बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम ग्रानो कतुन को मात वही परी शेख खान तासो गोरे बखैर पख्तून खा पहम पश्तो वन मांदे ग्रानो कतुन को ना सिर्फ ज़ बल्कि मां पूरा टीम तासो पे खिदमत के सहार सहार वक्ती वक्ती हाजिर हूं और मकसद मुदाई तासी वनी मगेंटा एंटरटेन को तासो रश गप शप लगो रश को मुख्तलिफ मेहमानों सर मुलाकातों को लज अगोन से इज दको लगे जे इज दको मलाश तासो इज दको वरना बल ग्रानो कतुन को जकी तासो पर मजदार मजदार होंदे रेसिपीज हमराले तासो लेटेस्ट चिकम दी अपडेट सी से न्यूजी से करंट टॉपिक सी पागो मन डिस्कशन को तासफर लाइव कॉल से मखलू हो ग्रानो कतुन को पाकिस्तान चे बल डेर घट अजम चे खुशाइन खबर अदा ही खुशखबरी दा पर अब जस्त पेट्रोल वाले चे पेट्रोल की मतुन के मीरा जी ननन बल खुशखबरी दा ग्रानो कतुन को चे इंस्टीट्यूट ऑफ स्पेस टेक्नोलॉजी वी ली दी चे पाकिस्तान तारीख चे अव्वल वेरा चांद ततलग पारा मिशन यानी आई क्यू नाम डर मुश्किल दा 3 मई को दोपहर 12:50 पर चीन के मेनान स्पेस लॉन्च साइट से खुला में भेजा जाएगा। सो खबर रसा इदारे यानी APP के मुताबिक इंस्टीट्यूट ऑफ स्पेस टेक्नोलॉजी ने बताया है कि चीन की जो है सिंगाई यूनिवर्सिटी और पाकिस्तान नेशनल स्पेस एजेंसी स्पार्को के साथ मिलकर IQ-Q सेटेलाइट को डिज़ाइन को तैयार किया गया है और ग्रानो कतुन को IQ-Q दो ऑप्टिकल कैमरों से लैस है जो चांद की सतह पर तस्वीर लेने के लिए इस्तेमाल होते हैं। टेस्टिंग और काबिलियत के मरहले से कामयाबी से गुजरने के बाद IQ-Q को Chang'e 6 मिशन के साथ मुंसलिक कर दिया गया है। सो ग्रानो कतुन को मतलब गवांडी मुल्कों ने हम चिकम दी लाड़न चांद था मुख्तलिफ मुल्कों चिकम दी एक्सपेरिमेंट चुक हो उस दे चे पाकिस्तान लग पाता हो अल्हम्दुलिल्लाह चिकम दा पाकिस्तान और चीन सरा मुश्तरका युदाय का आविष्ता उदा वो सबा लिगले कीगी नो गानो कतुन को गुरु बच्चे दा चिकम दा एक्सपेरिमेंट कामयाब शवे दा न दा कामयाब शवे अल्लाह दियो के छिदा देखे पाकिस्तान चिकम दा चोर को शू नकी लग्या दी दा कामयाब अशी बल गानो कतुन को मासर यो बल लेटेस्ट अपडेट दा दा चि गानो कतुन को क्लाइमेट चेंज अलासा पूरा दुनिया चिकम दा मौसम डेर डिस्टर्ब था चढ़ता जलजले रवानी दी चढ़ता बरानों सिलसिला चढ़ता मतलब हीट स्ट्रोक था चढ़ता मतलब तूफानों ने दी सैलाबों ने दी कैसे खबरों का मनो UAE के खबरों को ओवरऑल नुदलता बदा बरानों सिलसिला डेर कम आवा के दुबई वा का द एलेन वो सऊदी अरब मुख्तलिफ चकम निशारों ने शिवा बरानों ने बिल्कुल वो न हो उस परुन चकम सऊदी अरब शुमाली इलाकों चे मौसलाधार बारिश ने चकम सिलसिला जारी हो सारी दा और दे लला से ग्रानो कतुन को कैसे खबरों का मनो सैलाबों नाराजी चकम द खलक डेर हद पूरे मुतासिर दी ग्रानो कतुन को सड़कों ने बंद छवि दी चकम दी गाड़ी दी चकम डेली अगोवल सिस्टम दा अगर टोल मुनकतस ले बर्बाद शेवे दा गाड़ी सैलाबों से रवान दी ब्याव की जी नो डे चकम दे अलता हालात खराब दी ग्रानो कतुन को चकम शहरी गरीबान दी अखबलों कोरोचे बंद दी अबल ग्रानो कतुन को अरब न्यूज़ रिपोर्ट मुताबिक सऊदी अरब से गुज़िश्ता 24 घंटों के दौरान मौसलाधार बारिश और गरज चमक तूफ़ानी बारिश हुई है जिससे बड़े पैमाने पर सैलाब आया है। सैलाब जो है और होने वाली चकम सैलाब से गलत आखिर पीर से वही मंडे वर्षन चकम दस सिलसिला शुरू शवे था नुबारों और चकम दस डेर ज्यादा शिदत अख्तियार करे था और सैलाबों ने लला सा गाड़ी खलक सामानूना दुकानूना टोल चकम दी रगई मगई सड़कूना डेर ज्यादा तबाह कीजिए और चकम दी हर सड़े मुतासर था नुदा ओवरऑल का खबर ग्रानो कतुन को दा क्लाइमेट चेंज दा चढ़ता जलजले दी चढ़ता तूफानों ने दी चढ़ता हीट स्ट्रोक था चढ़ता मतलब सैलाबों ने दी चढ़ता आसमानी बिजली राजी और खलक मड़ई नो यो अजीबा गुन सिस्टम रवानदा जम चे बिकॉज कता सोच दगा टाइम गोरो नो मई म्यास था और मई म्यास के हम बरानों सिलसिला रवाना था हालांकि दे म्यास की गर्मी अच्छी खासी स्टार्ट शिवी हो स्टिल ओ सपोरे मौसम सर्द दा नो मात अलगी चे कित सरंग दा मौसम ओ सर्द दा गर्मी बदा पर चे कमी झटके देर जाते मुर्त मिलाओ की जी नोगराना को तुनको द दे रीजन हम मुझे पखपल आयु चे यो मुझे दा आलूदगी को गुरु मुर चकम दा पोल्यूशन गुरु मुर चकम दा जंगली सीजूना ख़त्म कर ले मुझे चकम दा गुरु दा वने वने कट को रोजाना सोसाइटीज जोड़ो धुआं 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 ओजोन की तह चकम दा मुझे डिस्टर्ब करा ओवरऑल चकम दा बर्बादी मुझे इंसानों ने पखपल लाश न दा नो ओस हम दो रख तबाही या नुकसान लाने दी रगली के मुझे जानू नखपल कट रोक ले ना सिर्फ पाकिस्तान के बल्कि ओवरऑल चकम दुनिया चका खल को लग गुजारा उकड़ा चे बरए मेहरबानी लग चकम दा कम इको सिस्टम दा चकम खुदा पाक कायनात जुड़ कर दा अगलिश मुर डिस्टर्ब कवन अप्रिक दू नुकी दे सी दा हालात बेहतरी तरफ ता राशि गाड़ो के तुनको प्रोग्राम बाकायदा आगाज को मा जब ओस वर्जन मजा की पाला और जकी ने पता कुछ आया नन जकी मुंगता कमा रेसिपी रावड़े दा नो अस्सलाम वालेकुम जकी सिंह गए तभी तूने मजा चुने दिखा दी और दारा तो वह जकी चनन कमा रेसिपी रहता जोड़ा वे वालेकुम सलाम परिचय जखेम तासो परिचय संगे
ز بالکل ایوان یم فټ فټ دې ته ایوان نخ کار منن نا بالکل ماشا الله خصه کار دې زبس کلر چول دې او کپڑے مله خصه ول دې کپڑو سره کلر سره ماشا کپڑو سو کمر سال جوړ کړ هم ډېر مزدار دې ډېر یونیک سٹاک کار منن بالکل ایکچولی ما نن میک اپ آرټسټ مور فوزیا دا غې ته مور سنن می داس سه چینج کا چې ز بالکل مختلف اخکار ما لک می داس کچ لگا غ چاین اول مال نخ کار ما نو شی سیډ اوکی نو نه غریب ما تلک دا وختان برک رل چی پریشدا نه نقش خلکو تخکار شي لګه دستر کې مې سي وړي وړي ناراضي اني هاوس کې دار ته وای چې تاسو طبيعت خدا او نند کم مزدار غوندي رسي پیرا ته جوړوي ها بالکل پریشي زما ته بالکل ټیک ټاک دا ماشا الله الحمدلله زما کوشش هي څنګه کم شم پخله کم پخله کوم ډېر زبردست او یونیک سټایل کې جوړ کوم او نه صرف زما کوشش هي کم مهند خويندې کم پاکستان اوټ اف کنټري کې خلک نازي کم ماشومان کم جنکان هوستل کې سبق وي خپل کا کلی خارون پر خودلی جنکان ګران کتن کو زکی وي چې کم جنکان ہاسٹل کے سب کوئی وہ استاد پختون ہزار شمع اچھا کہ زورا لو گورم کنا خلق موسلی دا سوشل میڈیا مند کمنٹس کے چ پریش استاد سو پختو گڈ وڈا روز دا کلیئر کو وچ ایکچولی ما پختو گڈ وڈن دا بیسیکلی ام فرام لکی مروہ سو دات فور ما چ کم ایکسنٹ دا اغا مروہ تو والا نو یوسف زئی او مروہ چ جیش نو بیا دا سسٹم روزی خو زکی خو چ کم نس بلو ویلا کنا جینا کان ہاسٹل وا جینا کان زکی جینا کئی جنکی والا کان کا دھواڑا کا نا کم کم ہاسٹل لائف کی اسی گی اخبل کم تگڑا تک کی ہوگا سبق اسکول یونیورسٹی اسی گی سبق الدم سبق سبق داغل اسلام ڈفرنٹ سٹی کی خواہ مخواہ اخبل یہ وقت دے رہی خواہ بل پریش اگلے بارہ ڈیر زبرس فیڈ بیک دے ڈیر زبرس یہ ڈے یونیک اسٹائل کی اگلے بارہ مانن راول ڈیر زبرس مزدار رسپی دا اگر دے چیزی پراٹھا تاسو خامخلا کور کے ٹرائی کوي او دیر میں دومره ټیم نه لګي او ډیر مزدار دے او نه سب ماشومان ډیر زیات خوخی او خلکو کم ادا کم نن سب کم کم حالات کم فوڈ حالات روان دي کنه صحت حالات هایجین نه پاک تاسو خامخا کور کے ٹرائی کوي او ډیر مزدار ریسپی دا را بشم چیزی پراٹھے دغه مثالی کم استعمالی فرسٹ اف ال شمو کوکینگ اویل کی هغه انٹروڈوس کوم با دل پرنګلا پکار دے یو کلمولا چا اسپیشلی نیم سلمو چکن پکار دے ہاف ٹی اسپون لا وائٹ پیپر پکار دے ہاف ٹی اسپون لا روزمری پکار دے ہاف ٹی اسپون لا اوگا پکار دا ہاف ٹی اسپون لا جنجر پکار دے ہاف ٹی اسپون لا کرش چلی دا پکار دے یو ٹیبل اسپون لا چکن پاؤڈر پکار دے ہس پہ ذائقہ مال کا پکار دا ون ٹیبل اسپون لا اسپیشلی چلی چلی سوس پکار دے دو عدد مونگ لا پیڑے مطلب پراٹھوں والا پکار دی 400 گرام والا دا پکار دی 250 گرام والا چیز سلائس دا پکار دی اور ددے ڈریسنگ والا گارنے سے بھرا یہ عدد چکندر سلاد پتہ پودینہ شین مرچ کے اور ددے ہمیشہ پریشا ہمیشہ یہ خبر کو ددے بغیر آگا تیز آ ذائقہ ناراضی آگا دے شمع کوکنگ اور بناسپتی جو بولے دل کی بولیاں دا خو شمع هغه سلوګن شو بل پریشې خبرو کې غونډه خبر کوي کم کم د دې کم شین مرچکه مرچکه خبرو کوم د دې ډیر زیات فائدې دي سپیشلی مونږ لا کم کرشلی زب خلکو کې نه ز صحت مند اخارم زما باندې سب مسلو نه شي زما ستو قسم پر پرابلم نه شي دا گرین چلی سمره زیات زیات تاسو استعمال کې خپل خپل اخلي پخلي کې تاسو خامخا سره ټرای کوي او نه صرف ایون کې سور مرچکه سره تاسو میدم ډیسټرب کیږي شین مرچکه سره نه صرف تاسو سٹمک هم خدکیږي او بل کینسر نہ تاسو بچکی با اور نہ صرف تاسو زړه کم بیماری دا اغه نن تاسو لا بچکی او بل کرسٹول کم کم تاسو لیول لے اغم کنټرول کیږي اور پریش دی کی خبر کوم دی کی نو ډیر زیات فائدې دي سو کوئی زو ډیر زیات ینګ کارم اور زما کم فیټ ډیر زیات شوی دی جیا گرین چلی استعمال سرا او تاسو کم فیټ مطلب هغه ډیری دا مرچکه خوري نہ ددی کم شین مرچکه دی پریش کنه ددی استعمال سرا اٹومیٹیکلی کم دا تاسو کم فیټ استعمال پیدا سے کچھ اویل سے بے فرائی کو یا امدق سے بے خروبیا نہ تاسو کچم استعمال شے اور تاسو خپل کم اخلے بخلے دا آئے کہ سور مرچے کے نور مثالے تاسو نہ بچے اور دا شین مغے پزائے تاسو شین مرچے کے استعمال کے با بولے ددی اس کم سٹمک دے پرابلم سی کم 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 ویٹ لوز دے سرا ڈیر زیاد کنٹرول کی اور اینی ہا او پریشے دی کہ نو ڈیر زیاد فائدے را بچ خپل رسپ دا شوا رسپ دا فرسٹ اف ال دے دی کم ترکیب دا ڈیر سمپل ترکیب بن جڑی گی
اول با دا چکن والو مالګه اوګس مالګه سرګي سره وینځو با چا تا کور کې سرګه نه مونږه مالګه سره وینځو با څنګه څنګه وینځو هغه بعد مونږه مینیټ کوو با هم مینیټ کې کې څنګه با اول با شمو کو کې اول والو با اول ټوله دول مثالې اور اوګا سن چوبو کې کې واچو با اور دبا لا سره مکس بکو اور 25 منټ بکې دو هغه بعد مونږه اول پیړه بو والو پیړه بو اول شمو کو کې اول باندې به غول او لا سره وو غول غول بکو او غول غول خسته غونته پراټا پراټا بجو بیا با شمو کو کې اویل والو با میډیم فلیم باندې اویل گرم کو سمو دم اویل گرم شي تا کم چکن مګ مینیټ کړ دے تا با میډیم فلیم باندې رور با پخو با او تا وسنګ پخ شي ان بس کم دم با سپیس کم پراټا جوړ کړ پیڑا والا دا کم چکن دے چوب کو واړه ور سره چوب یو ټوټه هغه بیل بس تا پراټا باندې دی باندې با شمو کو کې اویل بولا او بل کو هغه بس دا کم چیز دی دا واړه واړه چوب کو دی کې با دسا د کم چکن کم جوړ کړ دے چوب کړ دے دی کې مکس بکو اور دیکھیں بس جیسا فیلنگ بکو والا بل بل پراٹھا بو والو پیڑا بو جڑ کو ہن پاس با دے بنے کور بکو اور ڈفرنٹ سال کے والا والا پیسوں کا پیسہ مکو کنگ آئل والو با میڈیم فلیم میں آئل گرم کو سمو سم آئل گرم سی آ بول تم کم پراٹھا تیار سی بھائی دے میں رو با میڈیم فلیم میں رو رو سرا کو با سنگ سرشی ہن پاس با ڈفرنٹ سٹائل کے با کٹ بکو دے پیسز بو جڑ کو ہن پاس با گارنش بکو پرشی ہن پاس با ڈش آؤٹ کو پرشی واہ زکی واہ واہ نو خود مرچکی مرچکی کڑا خلق دنیا خلقو مانے مرچکی خور بلدگار نشتا اینی ہاو گرانو کتن کو زکی ویسے خبر سی دا کموشو دا سرا مسالہ خپل روٹین کے استعمال بند کو نو دا بڑی رے خوشی بیکوز دا سٹامک پارا دا چکم دا نورو پارا سیزون پارا ہم ڈیزت نقصان دے دا بل گرانو کتن کو موستی خرا چکم دی اغا سور مرچکی وٹا کئی اغا چکم دا کور کے استعمال نو دام دیر زیاد خطرناک سیزون دی کتاسو مطلب صحت غواڑو یا چکم شے بہترین دا اغا دا ہری مرچ دا خپل ڈیلی سالنوں کے کھانے کے ہر چیز کے چکم دا ہری مرچ استعمال سٹارٹ کو بیکاز دا سور مرچکی مو جمع دے پر انتہائی خطرناک تھا اور دیکھے ملاوٹ ہم دیر زیادتی نو دیکھے چکم دا موستی خلق کوئی چیارا گردے چھے پترائی جوڑا شوا دا ہوشو دا ہوشو زکر چھے دی مثالے چھے ملاوٹ ہم دیر زیادتی اس اگر ٹائم خودا نا چھے خلق کو ملاوٹ نہیں کرے امو جاتا خالص سا ملاو شی اول بکلو کہ خپلو کورنو کی بخلق دا مرچکون دا مسالے جوڑا ولی نو اگر ٹائم اس دا نا اس مسالے چھے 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 دی کم کلر استعمال شوئے دا کم سسونا پکی استعمال شوئے دا مونگ تے نشتا پتا سو برائی مہربانی چکم دا گرین چلی دا غی استعمال زیاد سٹارٹ کو اینی ہاو گرانو کتن کو اس وقت شوئے دا یو وڑے چاہ دمی وال دمی نا واپس رزما چرتا بل پلا بلکل مزکا چنن کلائمیٹ چینج مانے بم خبریا تری کو مل مانا ہم تاسو انتظار کئی تاسو لائیو کال من تاسو خبریا تری بہم کو من اخلم وڑا شان تمام جی گرانو کتن کو زلی بیتاو ستا بخیر پختون خواہ چھے پریشوی ہر کلے وی گرانو کتن کو پروگرام شروعات کو ما آئی وز لیک چھے سٹارٹ کے ماہول چھے کلائمیٹ چینج دا نوغیل اللہ سے چرین پرین انسانان زناور ٹول ڈسٹرب دی اور آل چکم دا پورا دنیا چھے خلق متاثر شوی دی خو سٹل کزے بلا خبرو کم گرانو کتن کو نن سوا چکم اور آل کرونا نا پس یو اکانمی وال چھے مسئلہ را غلی دا چھے ہر ملک وچ کم دا اکانومی اگے سے بہتر نہ چ چرنگا پکار دا نو کہ خلا کوئی فلان کیا ملک مختار ون ڈیفینیٹلی ہر ملک چ پرابلمز ہی خو مورا ملک چ دا اکانومی پرابلمز چ کم دی اوس دے زاست ز کچی خود دیر ٹائم پورے الیکشن نو سلی خیر اوور آل گون نو بے روزگاری ہم دا حالات چکم دی مہنگائی ہم شوے دا نو خلق چکم دی دیر زیاد بیماری طرف تر روان دی بیماری نا سنس چے ڈپریشن شکار دی خلق چکم دی انزائیٹی شکار دی اور آل کزا خبرو کمانو ہر انسان چنچو سائیکلوجیکل ڈس آرڈر شکار دا کئیو کسو ایک نچے پرفیکٹ یما نو دا کدے نشی کدے سی اختا سٹریس سی کدے سی اختا انزائیٹی کدے سی اختا ڈپریشن ہی سویر اگا حال نشی ویلے اگا سوچ کی شیرہ دخ ٹائم تو پریشان ہے منو اس کے لیے چلو جو پاس ٹھیک شما وہ ایکچولی دا ٹول چکم دا مجھے باڈی کے دا ارد گرد سیزون نہ چکم دا ہارمونل چینجز زم راشی مجھے کھانے پینے سے ہم ملاوٹ ڈیر زیادہ تھا نو اگلے لا سم چکم دا مجھے سائیکلوجیکلی ڈسٹرب یو حالانکہ موسٹ خلق ہوئی ہارمونل چینج سر والے دا موڈ سوئنگ سے مجھے گوریا مجھے کم دا ٹیمپرمنٹل ایشوز گورو نو دا جسٹ بیکاز آف سٹمک جسٹ بیکاز آف چکم دا سٹمک ڈسٹربنگ اور سیزون یا بل چکم دا ملاوٹی خوراک نہ مجھے کہو خیر ڈیر زیادہ فیکٹرز دی خو اینڈ کے راضی چکل انسان خدا نہ
ناخواسته بیمار شي س مینټل النس شي چې مسلې وسایل ورته زیات شي نو بیا څه کول پکار دي موسي چې کوم خلک یې اکسټریم تور اسی چې کوم جی بیا ماردار تراشي نو بیا خلک هاسپټل ته بیا یې جاره دغه دغه لیونه شوه دسه نه دا پروسس ډیر ټایم نه رواني انسان سمپټمز وګوري کنه چې را خاموش شوه خبر ہی نہ کہی پریشانی دا سو وجہ دا مطلب آغا سے انٹریکشن نہ کی خلق و سرا یا مطلب الٹی سیدھی خبر ہی کہی بزان آغا سے نہ پوئی گی یا خپل زان خیال نہ ساتی نو دے وڑے وڑے خبر و خیال ساتنا انتہائی ضروری دا خو آغا خبر ہے سنن سبابا دیر مصروف دا مرتوی بل پارا ٹائم نشتا نو پکار دا چھ دا سزن نمجا خیالو کو بیا چکم دا اینڈ کی مجا ہسپیٹل نہ پکار دا ول سی مجا خپل ڈاکٹر سرا یا سائیکیٹر سرا یا سائیکالوجسٹ سرا ورسول کنسلٹ کو چارا دا دا ایشوز روان دی نو دا سگن کو تنکن وقت پروگرام کے ڈاکٹر شازیب احمد صاحب انوائٹ کر دی خپل پروگرام تا اغه تا ما ویل چ راشو لک پدی مند لک خبر را سلو کو زک چي هميشه مردا خبر کو چر بيماري دا وسگي دا وسگي دا وسگي نن بدغه فیکٹرز هم ڈسکس کو نگرانو کتن کو رازی شازیب تا هر کلے وایم مستری وسی وتا ما السلام علیکم شازیب سنگ اتا وعلیکم السلام سنگ اتا طبیعت مخدا الحمدللہ نن خو ماشاءاللہ ډیر سوټډ بوټډ راغلی لاس ته مخم لگدا سی شلوار قمیض راغلی نو خو نن تیاری مو کړی دا اصل کې روزه ما چې روزه تیر شو له نوز بس دام خبر دا نو انسان د کنه ک ډاکټر دا ک ټیچر دا ایون ک انکر پرسن دا نو پکار ته موږ خپل گیټ اپ مند لیکو بیکوز موږ ډریسنګ چې کوم دا غډر میٹر کوي ایرګر خلق دی ګوري کنه چې دا خپل دا شدا موږ په خیال ساتي دا سیدا بالکل نو یو نو هغه چې کل سکن ور ډاکټر ته ویل چې خپل سکن ته خراب میک اپ کوي بیٹي میرا کیا کرے گی سو هغه مایند کې کوشش بالکل راضي بالکل راضي نو څنګه تاسو به تونه بزاج نو مخري الحمدلله څنګه تاسو سره ته خیر الحمدلله زه بالکل ټیک ټاک یم تاسو ری هاب سنټر څنګه روان ده الحمدلله ډیر روان ده او زه خوشاله یم د خپل ورک نه او خپل اکټیویټیز نه خپل لایف نه mentally satisfaction de rata ha acha dar to watch right now so na patients ti ta so para dewa musar chikam patient di right now 26 patients ti 26 mu wala chikam hospital da 30 bedded hospital da matlab mu ta de islamabad health care chikam authority de agona mu ta 30 bed allow di matlab mu 30 patient admit kawle shamadan sara sahi aur ek be mu 25 26 round about ki du لگا چې کله کله د سې ایمرجنسی کې پیشنټ راشي سې ایمرجنسی کیسز راشي یا لاست ټایم مو یو سیګمنٹ کړو آی ایچ آر ای سره چې کوم ته غو ریکمینډ کړو چې کوم سټریټ بیگرز دي کوم روډ سایډ پراته دي او هغه مطلب تاسو چلو نور خو موله چلو پیټ پیشنټ نو داده چې هغه سوسایټي د پارا معاشره د پارا س تاون بمو کو پولیس دې کې انوالو اے سی ڈی سی صاحبان انوالو نو غو سره موږ میټینګ وشولو نو به مود ود ود درې درې پیشنټ د سي مختلف ریهابز دي هغه کم دي ځان سره ایڈجسٹ کړلو فری اف کاسټ هغه دې د پارا چې کوم معاشره نه کې دې شي چې موږ دې عمل د وجینا چې کوم سټریټ بیگرز دي یا کوم روډونو باندې دا بیگرز پراته دي دا شایان پراته دي کې دې شي چې موږ علاج نه دوټی کې نو معاشره کې وجې کم دا یو خکردار ادا شي نو دې وجینا مو 4 5 سیټس چې کم دي اینی ٹائم موږ ځان سره پرېږدو خاګریټ دا سکیټ دا خو خا تاسو انیشیټیو واغسله بالکل اچھا دا راته وای ما تاسو چی لایک خبر او کوم از تاسو سره 30 پیشنټس همیشه اویلیبل دي نو دا اصل چیزه کوم چې موسلی خلک وای چی دا ریهاب چې کوم سنټرز دي هغه کی حالات ټیک نه دي نو تل خیال نه کوي کیر نه کوي اوس ما سٹارټ کوم دا خبر وکړه تاسو انټرو ناول چې موږ چې اند ته پیشنټ راشي کنه نو بیا داسې ورو بالکل دا نه دی کول پکار چې کله دو سٹارټ ایس سیمټمز تاسو ښکاری نو پکار چې اول راشو ته ډاکټر سره سائیکیاټر سره کینو لګي هغه ول کونسلینګ وګ چې پته هو لګي چې څه پرابلم دا نو تاسو چې وایو دې من چې اول راتګ سیمټمز بارا ضروری دي یا چې کله دو ماردار شوري کی بیا پریشی اورال چې مو صحت باندې خبره کو اورال هیلث سیګمنٹ باندې مو خبره کو په پورا پاکستان کې نو موږ الله ډاکټر ته ځو چې کله موږ خپل ټوټکی ختم شي غریلو ټوټکی ختم شي موږ خپل مشورې او سالې ختم شي اغه نه بعد اکستریم کنډیشن کې موږ ته ځو چې بغیر کې ډاکټر زم به کله سن شي کولای زه پم سکو اول وایو کنه چې جنات پر اغلی دي بالکل بالکل دم درد په کا دا او کچ کله ستړي سن بیا ډاکټر ته ځو دا خو خیر منټل هیلث یا چې کوم ریهاب سنټر ته ځکه کله پم سکو ما ټریننګ چو شپې نه ډیوټي به مو شپې به 3 3 4 4 بجې باندې براغللو سر مې درد دی الکه تاسو هر ټول ورځ نه سر باندې درد کله رسیدې دوه ورځې وشولې اټس مینز مطلب دا چې مو ډېر خپل صحت پورا پاکستان کې
دا صرف زموږ پښتو کې نه پنجاب سند بلوچستان هر ځکه دا حال دی چې موږ خپل صحت ډیر لایټ اخلو موږ سیمټمز راځي خو موږ لایټ اخلو ټیک بشي بسر میں درد ټیک بشي بدن میں خوږی ټیک بشي نو موږ اخ ټیم کې ډاکټرز ته ځو چې کله موږ بس ختم شي خپل وس مو ختم شي صرف میډیکیشن هم کوو خپل ډرامې هم کوو وای چې بس ټیک بشي ټیک بشي دا سی نو دا چې کوم به موږ سره اوس منټل پیشنټ دی یا ریهاب کې موږ سره پیشنټ دی دو ایکستریم کیر ضرورت دی ایکستریم کیر ضرورت دی چې انیشلی دو وډرال سیمټم وډرال چې کوم یې ایزی موږ د پاره نو هغه مو جلدی ریکور کولای شو خو دا هغه کنډیشن ته لاړ شي څنګه تاسو منټل حواله سره خبرو کړو د سې پیشنټ وي چې هغه ریکوري پوسیبل ده او چې ارلی ډایګنوزس ارلی ټریټمنټ ده ارلی ډایګنوز شي مو ته زر پته ولګ چې دغه ستغه بیماری ده د بده کس کې دغه نشه ده دی ول دغه وډرال بر راځي او دغه به مو ټریټمنټ کوو نو چې سور ارلی ډایګنوز شي نو ارلی ټریټمنټ پوسیبل ده لیټ ډایګنوز مطلب لیٹ ٹریٹمنٹ دے اور ریہیب کے سنگ تاسو حالات تو پوس وکړو مختلف ریہیبز دی زما خپل ریہیب دے دسی کم دی اسلام آباد کے 40 پلس ریہیب سی کم دی دا رجسٹرڈ ریہیب دی چې کوم اسلام آباد ہیلتھ کیئر کمیشن سره رجسٹرڈ دی نور خو سنگ کړو دی چې نان رجسٹرڈ دی سنگ تاسو خبر وکړل مختلف ریہیبز کې مختلف واقعات شوی دی ځکه خلکو په دې کې کانشس دی یا دبا مو یو مریض بوزو ذکه چې مریض تخپل کور نه راولې نو وای چې مطلب صفائی هغه څه خیال نه ای بالکل کھانا پینا صحیح نه ای بل هغه وای چې مطلب مخپلو کې جنگ جګړه هم کوله شي مطلب هغه څه کنټرول نه ستا سکیورټی ایشوز مشتا نو زم چې په دې باندې لګ د خلکو ول دماغ خلاص کوم ما زم مغی تر ازم هغه کې کوم کله سلیکشن کې دې ریهاب ولا مو څنګه برانډ سلیکشن کو کنه نو دا غشتن دې ریهاب کې کلم تاسو سلیکشن کوي د خپل مینوالو د کتونکو ته ما چې کلم تاسو سلیکشن کوي د سې سلیکشن کوي چې هغه رجسٹرډ دی اسلام آباد هیلتھ کیئر اتھارټی نه رجسٹرډ دی مختلف ادارو سره رجسٹرډ دی مختلف پروجیکټس باندې کار کړی او زبر راشم یو روم کې به یو فلیټ بک کې به یا کور کې به یو ریهاب جوړ کما اسلام آباد کې شته دی بالکل شته دی نو زما ته نه د چا یې رښتا نو ما ته ضرورت شته نه د صفای خیال ساتم نه د مریض کیر کوم بس ما صرف پیسو سره کار دی نو ماری هپ ته بالکل مرز چې کم ریهاب تم تاسو زی اول سټډي کوي دا که سان سوک دی سوک چلی سونه ټایم نه چلی چا سره افیلیټډ دی چا سره رجسٹرډ دی هغه هغه به سپندې ګوري هغه تاسو پریویس ریکارډ ګوري او بل چې کم د ټریټمنټ ریشو ګوري چې کم ټریټمنټ کم پیشنټ ریشو ده سکسیسفل سونه دی اسما ول الحمدلله 80 پلس سکسیسفل ریشو ده لازمي نه د محل مریض کم تاسو ول سکسیسفل کیسز دی هغه تاسو سره رابطه کی چې مطلب دا پرابلم کی دی شي مطلب به کنه چې انسان ټی خوشي کور تلار سي میډیسن باندې خو بیا فردر هغه اپډیټ ساتنه هم ضروري فالو اپ ته راغړو هم بغیر فالو اپ یاغه فالو اپ کوم چې کوم دمو سائیکالوجسٹ ناستری سائیکیٹرسٹ سره کنسلټیشن یا میډیکل افیسر سره کنسلټیشن کوم ډاکټر کوم پیشنټ یا اکثر فالو اپ اخلي فالو اپ تر موږ راغړو بقدا 15 ډیز بعد فالو اپ ته موږ راغړو نیم پیشنټ د سې چې بالکل ټیک ټاک شنو خپل روزګار بندو لګي به راضی مم نه خو هغه فیملی سره چونکه موږ کانټاکټ وی په واتس اپ باندې یا په سوشل میډیا باندې نو انټریکشن کیږي ور سره چې مریض ټیک ته موږ ته پوس کوو مریض څنګه ده نو جواب راکړي چې مریض ټیک ده چاته ضرورت وی یا سیشن ضرورت وی ورته یا دوباره ورته منټل ایشوز راځي یا دوباره ورته کریوینګز کیږي نو خو سر به چې کوم ده فالو اپ تیم غواړو او فالو اپ مو ایکستریملی فری اف کاسټ کوو بیا دا چې موږ سره درې میاشتې تیرې کړې دي موږ چارجز اخسته مو مقصد دغه ده چې معاشره کې مو خپل کردار ادا کوو کې دې شي زما د یو کردار د وځ زما پښتون ورونه چې کوم دی د بدکار نه بچي دا چې اوس وختي ما یو هغه کول چې پاکستان مو کومه آبادی ده کوم لیول ته مو رسیدلې یو او دنیا کې په پنځم نمبر باندې یو او مونږ او بل چې کوم مین خبره ده پاکستان مو چې کوم پاپولیشن د کومه آبادی ده زیات تر چې کوم دی ینګسترز دي نوجوانان دي او ینګسترز کې تاسو وګورئ نن سبا هر کس هر دویم کس دریم کس سنه سنه شکه مبتلا ده سنه سنه شکه روزګار نشته بیروزګاری ده امن نشته ده او دې لپاره ځکه خپل کردار ده کولای شي تاسو خپل کردار ده کولای شي تما څو ګور یو خپل کردار ده کولای شي نو مست ماشا زه یو بل کوشن ریمایند در اله چې موستلی لایک د سې پیشنټس ما ول فاميلي کې وکنه نو ما مختلف چکم غاری هاب سنټر تا بلېګل نو الته ما ته دا خبره پته لګیدلې و چې الته روم ځکنه نو وی آئی پی روم سیپریٹی نارمل سیپریٹی او بل بالکل سیپریٹی اچھا کم غریبان دا مطلب نئی دور چاول سکت یا چا سر نئی دور آغا نو آغا غریبان تو مطلب آغا سے ٹیک کیئر یا آغا سے پراپر ڈاکٹرز یا چکم اٹینڈنٹس دی آغا نئی ورتا اویلیبل بل کھانے پینے خیال ہونے سے تاسو ریہب سینٹر کی خدا سے نہیں کیے گی زد تاسو تخپل خپل ریہب سینٹر مشورہ آغا وہ خیمہ چھے مو پروسیس سا دے ایڈمیشن دا ہر ریہب یو طریقہ کار دے ایڈمیشنز والا
او دا پیشنٹ پر ڈیمانڈ باندې کر پیشنٹ ټول غریمان یو شانتی کنا پیشنٹ ڈیمانڈ باندې بلکې پبلک ڈیمانڈ باندې مکار کو اوس ما سره خپل کم ریهب د ما سره وی آی پی روم شته دي چې کوم الیټ کلاس خلق دی هغه راځي نو وی آی پی روم غواړي وی آی پی روم کې نور سنې ټي وی سرویسز وی ای سی سرویسز فریج سرویسز اویلیبل وی یا هغه سره چې کوم دا ایکسس زیات وی ور سره جی په جن به مو سره سیمی وی آی پی بل وی آی پی کې مو سره دی چې سپریټ روم وی یو کسٹ اٹیچ واش روم دا ور سره سپریټ روم دا ور سره هغه ته هر فیسیلیټی پر روم کې اویلیبل ده او دا موږ وی آی پی پیشنټ ته کو دا پیشنټ پر ډیمانډ باندې دي فیملی پر ډیمانډ باندې دي زما پیشنټ ته وی آی پی روم ورکا مطلب کوم هغه خیال دا یا کنسلټیشن دا یا ډایټ خیال دا هغه ټول ول سیم مو روټه چې کوم جوړیږي زموږ خپل ریهاب والا ټول ته یو جوړیږي صحیح وی آی پی ولا ته دا ایکسس چې هغه بجټ زیات وی ها بجټ زیات وی نو فاسٹ فوڈ وغیرہ یا بار نسر غواڑی نو هغه هغه سیوای پکې نور چې کم دی کوم روټه جوړیږي کوم سالن جوړیږي موږ سټاف هم هغه خوري پیشنټ هم هغه خوري مطلب صحت حساب سره ټیکی کنه چې مطلب ټول اوورال تاسو کا سټاف یو اتنی زغه بس صفائی بالکل بالکل بس ها نو شازیب دا تو چې ریهاب سنټرز کې موسټلی دا ڈرگ اڈکٹڈ پیشنٹ ڈیز جاتی ہاں بالکل دا سائیکولوجیکلی جکم غریبان ڈسٹرب دو پر موسٹلی بس تو درے پاگل خانے جوڑی شوی دی نو اگر ریہاب سینٹرز کے موسٹلی خلق نہ ساتی نہیں ہمارا ریہاب سینٹر میں صرف ڈرگز والے کیسز ہوتے ہیں یہ نہیں ہوتے نو تاسو ریہاب سینٹر کے مدد سے سوزن نشتا ہاں ماسٹر مینٹل پیشنٹ رمس تے دی سائیکوسس پیشنٹ رمس تے دی جکم تا مینٹل ڈسٹربنس دی یا اگر ڈرگز سره انٹریکشن نشتا مینٹل ایلنس دی ور تر ذہنی بیماریاں دی ور سره ڈپریشن دا انزائٹی دا سٹریس کی دی شیزوفرینیا کی دی نو مختلف سائیکوٹک ڈسارڈرز دی نو وہ والا ٹریٹمنٹ چونکہ ٹریٹمنٹ خو مونږ ولدا سیدا چی ٹریٹمنٹ پلان خو یو جوړ دے ٹریٹمنٹ پلان خو یو جوړ دے هغه باندې مو ته څو کم راځي موست ویلکم دی مونږ خپل ځان سره ایڈمیٹ کوو او کس باندې ڈیپینڈ کوي اوس ځکه چې یو نیم کیس راشي اوس ما سره ریسنٹلی یو کیس راغله پښتنه دی زموږ پښتنه دی هغه غریب برین افیکټ شوی دی برین افیکٹ شو ایکسیڈنٹ لا سے اچھا بول ایکسیڈنٹ شو کراچی کو سر انسیڈنٹ شو ایکسیڈنٹ نو انسیڈنٹ شو سر نو اخر نتی کم دا برین ڈیمیج شو نو غدا وجی کم دا سائیکولوجیکل او سائیکاٹک ایشوز ورته شروع شو اچھا کل راغلو مائی فیملی ولا توم ویلو چې چون کې دول برین افیکٹ شو دی ایم آر آی کی کم رپورٹ اغه برین افیکٹ شو دی ما وی مو سیمپٹومیٹک ٹریٹمنٹ بکو زتا تا دا شوری ٹی نظر کوم مز 3 مہینے ٹریٹمنٹ کوم بالکل نارمل شي زکه چی برین یو ہی سدا چا ڈیمیج ہویا ڈیڈ شولا مگر ریکوری جی کم دا نیم کیسز کی پوسیبل وی قدرت کار دا نیم کی امپوسیبل ما کتا سو دا تا کو ساتے ما سره دی دا پار ایڈمیٹ کوی یارا درې میشته بدا بعد بدا بالکل ٹھیک ٹھاک شي خپل نارمل لائف ته برازي خپل غتا نو مای بے مای ایڈمیٹ کوی نو خو جن مو ته کور کله کیری نشو کوله سمبلول نشو او بل میڈیسنز مو ته پټه مو نه میڈیسن نه اخلي ورس پر ورس نور خرابېږي نو مو دې ته پاره کو چې چلو درې میشته کی ریګولر ٹریټمنٹ باندې وی ریګولر کیر باندې شي نو می بیچ ایکستریم ڈیمیج نه بچ شي کی دیشی چې کم کنڈیشن دی دے سٹیبل لگ سٹیبل پاتې شي نو دې ته پاره مو ایڈمیٹ کو نو څنګه ما تاسو ته چې کیس باندې ڈیپینڈ کی پیشنٹ ہسٹری باندې ڈیپینڈ کی ایون پر ڈرگ ایڈکشن کین دسی دچ کم کم سبسٹانس ابیوز کئی او پر سائیکولوجیکل یا سائیکیٹرک ایشوز کم دغه دی چا کم قسم بیماری باندې مبتلا دی او کم قسم سونا ڈیمیج شوی دی اخی باندې چ کم دمو ٹریٹمنٹ پلان خاصا سی یو بل ا کوسچن ما مائنڈ کیدا لک ما سٹارٹ کیدا ویل چنن سبا مطلب مور چکل کیس اینڈ دا ورس ایشو نو بیا مو خپل پیشنٹ وڑو نظام چې دا ارلی سمپٹمز شي شازیب چې انسان لگا سٹریس یا انزائٹی نو بیا انسان دا پینک اٹیک سم سٹارٹ شي نو دا ارلی سمپٹمز شي موستی خلک وړ کنارا کشي اختیار کی خاموش شي یا نیم خلک چې کم دي ځان ډیر ذات هر وخت ودو دی ناشتی مطلب انټریکشن پریګ دی نو تاسو چې دا ارلی سمپٹمز شي چې انسان لگا ڈپریشن کیدا یا شدید سٹریس شکار دا غریب نو سم پرابلم دا ورسره نو ارلی سمپٹمز به سي چې مور دا سټ ڈاکٹر ته بوز جره پلیز دا چیک کو انیشیلی خو کلام سٹریس یا انزائٹی راځي هغه کې موډ سوینګز راځي چړچړا پن راځي څنګه تاسو ویلو ابو خاموشه ناست وي خوراک ته بزړه نه کیږي خوب به نه وي پوره ودو ودو به یا بچ کم دا 24 غنټي اخ ناست وي سترګې به سری او لکه څنګه ما شپې خوب نه ده کړې ها نو آی ټولډ چې تاسو په دا پرابلم نه ده چرته نو ارلی سمپټم کې دغه دي چې هغه موډ سوینګز ډیر زیات راځي کلام چې تاسو کور کې تاسو فیملی کې تاسو خاندان کې ایون تاسو رشتہ دارانو کې لکه به حیثیت که تاسو ته یو سیس پته
نو تاسو فیملی کې دا کنه تاسو پیژن چې د کسته دا غده تاسو هغه فیملی ولا گاید کولای شي د کس کې چینجز راغلي دي مور چینجز راغلي دي روټین دا پورا بیهیویر چې کوم د فیملی سره بیهیویر فرند سره بیهیویر یا خو به دسی چې ټول ټایم به ټول ورځ به کور نه بهر کور ته بنر راځي او یا به ټول ورځ کور کې په روم کې بند پروتي نه بچا سره انټریکشن کوي نه بچا سره خبرې کوي نه به خوراک تړ کیږي نه به چې کوم د خوشحالي به زندگی کې به خوشحالي نه وي پلیجر موډ نه وي دا سه پیشنټ سره تاسو ډایرکټ میډیکیشن کو کاغو سره کاونسلینګ نه اول خو چې کوم د هیستری انټیک دم ول خو د کاونسلینګ هیستری انټیک د چې هغه مو جړ تور سره روټ کاز سره ده صد وجه ده سایکولوژیکل ده سایکیاټریک ده ډرګ ابیوز ده سب جرنل ایشوز دی ور سره ځکه چې بیروزګاری ډیر زیات ده هر سړی پر ټینشن او ډیپریشن کې ده نو اول چې کوم د مو د پیشنټ هیستری ټیک او پیشنټ سره پیشنټ فیملی سره ډیپ ډیسکشن کو چې تاسو څه چینجز راغلي دي ولې راغلي دي او ته ډیر څه پتی ځاځي پدې باندې بخبرې په تاسو جذب نو دما واخلمه ټیک ته ټیک نو کتن کو وخت شو د ولېشن د میول پروګرام مم اس کو بیکاز دا ډیر امپورټنت سیزن دی دا چې کوم د موږ اول اګنور کو بیا بعد کې وای چې فلان کی خور خراب شوی دا فلان کی خور خراب شوی خپلان کی پلار برباد شوی دا نو اینڈ تک لگنا اول پکار چکم دا موږ سٹارٹ کی بیماری چکم دا اگر ونی سو غی علاج کو نو فی الحال وخت دا وړه شان دا میول دماغ خو چته بل بالکل مصرف صرف مونږ سره اوسه جی گرانو کتن کو زلبے تاستا پخیر پختون خواد شوی ہر کلی وائی ما گرانو کتن کو رائٹ ناو ما صدر ڈاکٹر شاہ زیب صاحب اگو خپل چکم دا ریہب سینٹر ہم دا دین علاوہ مختلف پروجیکٹس ماندے ہم کار کئی گرانو کتن کو زکی لگیا دا خپل ریسیپی مکمل کئی شاہ زیب انو لگ زکی مند چک ان بیلنس ناو ساتو بیکاز دا خود دیر ٹائم نا لگیا دا خپل ٹکا ٹوکا ٹکا کئی خو دیر ما تا خاموش ہوں دیکھ کاری سبت اب کارم کئی نکیلا سپا خی نن دا خو ما تا پا دا نن سپا خی خدا زکی سا اپڈیٹ دا ریسیپی وال بالکل پریشان نه شم واخلی ز کم پخلی کوم هغه دې چیزی پراټا دې زبردست دا ریسپی دا خامخه یو یونیک سټایل کی جوړی کیدې کی مثالی دی هغه الگ ډیفرنٹ کی ډیفرنٹ څنګه ماجول استعمال کړی دی تاسو خامخه کو کو ٹرائی کوي او نه سب ما سٹارټ کی خبر کړو دا کم چکن دې ما کم شم کو کوول کی میډیم فلیم باندې بغیږي دا لری کم او بو ګورم دا سمه پره دا پخشه دا آیا آیا کچه دې هاف ډن دې سمه زبو او بو ګورم آلموسٹ ادے کا چکن ساتھوں کا مخامک دے پریشے دا اس کو اوس ہم تقریباً دے بار ٹائم بلے گی لیکن آلموسٹ ادے کا ٹائم فریم دے چکن پکدل آگا دے 25 منٹ بعد نور لگی بل اس بل سیٹ تک ہم شما کوکنگ آئل میں چھولے دے آگا میڈیم فلیم رو گرمی کے بعد اور دگا پورے آگا آگا پر زو دبل کون تک دری کم گارلش دری کم ڈریسنگ دا آگا الگ پلیٹ بہت خستہ بجوڑ کے ملے اور ڈریسنگ بنے گارلش بنے ڈیڑھ زیادہ ٹائم لگی وہی پلیٹ دے وہی خوراک دے خستہ کپڑے دی خصے نہیں کہنا خوان نہ راضی کہنا بیا نہیں بیا واقعی خوان نہ رکھے چکل ہے پریزنٹیشن خیدا مطلب یو نو گارنش کھنی شے نو ڈیفینیٹلی بیا خوان نہ رکھے خوچ کل ٹیبل میں سے مزدار مزدار سی پرتی نو بس خوان کی بیا اچھا مون کا پیشنٹ تو چمے ہو رہے کا فاسٹ فوڈ مو ہو رہے خیر زب ٹیسٹ کو نہیں فاسٹ فوڈ جس سے مطلب کسفائی اور ہیلدی مطلب خپل کور کې جوړ شوی نو ولې ما خوري اب بهر ول نه خو موږ باندې کو زکه چې پتن سره مجوري شي چې کن چور ټایم زړه پرته دا صحیح چکن او بیمار او دا خراب نشته پتا نو هغه مطلب دای چې هغه به الګ احتیاط کول پکاري خو شاز دې تاسو دین علاوه د خپل ریهاب سنټر نام دین علاوه په کم کم پروجیکټس باندې لګي نو څه کو بیسیکلی ما ایم بی بی ایس نه بعد د پبلک هیلث یو ډیپارټمنټ یو فیلډ دی ما خپل پرسنل انټرست بده کو په پبلک هیلث کې پبلک هیلث کې مو ډیلینګ موسټلی کو پیشنټ چې کوم دی هغه پریونشن د مختلف بیماریانو پریونشن باندې ریکاورډ باندې روک تام باندې کوم کلینیکل دی هغه علاج کوي چې کوم پبلک هیلث دی هغه د پریونشن او ټریټمنټ باندې دوه باندې کار کوي مخبل شوق چکم دا پبلک ہیلتھ سر ہوں ایم بی بی ایس نے بعد میں پبلک ہیلتھ شروع کرو اور پبلک ہیلتھ کے ور سر چکم ہمارا ریہیب سینٹر شروع کرو اگین علاوہ از پر ٹی بی کنٹرول پروگرام کے راول پنڈی ڈویژن کے ز کار کوم پر ٹی بی کنٹرول باندھ دین ایلا اسلام آباد کی چکم دا فیملی پلاننگ باندھ کار کوم دا دور ز چار چر چر کو دا سنگ مے اور ٹی بی دا اور فیملی پلاننگ دا اور ڈرگز اور ریہیب سینٹر دا دا سنگ مینج کو دا دور اصل اصل کے پروجیکٹس سی کنا پروجیکٹس مطلب دا دے چی ٹائم ٹائم پوری
بالکل ٹائم باندې وی اوس مینجمنٹ کوم اور سره ځکه دی ٹی بی کنٹرول مو څنګه کولای شو په پنډي ډیویژن کې دی باندې ځکار کوم به مو سره مختلف ټیم دي یوازې نیم لګیا گرین سٹار یو این جی او دی ارګنایزیشن دا گرین سٹار سره افیلیټډ یم په ٹی بی کنٹرول پروگرام کې په پنډي کې اسلام آباد کې پاپولیشن کونسل یو ارګنایزیشن دی هغه په فیملی پلاننګ باندې کار کوي هغه سره کوم ریسرچ زیدا هغه د ریسرچ حصہ یم دا فیملی پلاننګ والا دی پاپولیشن کونسل والا په فیملی پلاننګ باندې مو کار کوم اور پروجیکٹ اس آل اوور پاکستان ایکسٹینڈ شولو لاسٹ سات اٹھ مہینے چکم دا اسلام آباد کی ریسرچ شولو زدا اگر ریسرچ ٹیم ہے سوما اور دین علاوہ پولی بند ما کار کرے دا زبردست مطلب دا ٹول پبلک ہیلتھ ایشوز دی اوکے رابا شازیب کتا سو اجازت وی سوری بخانا غلام کٹ کوم زم چے اول بہ حکومت ل طرف دا فیملی پلاننگ ورلڈ ڈیر سے زونا برات لل چے یہ چل رہی ہے کیمپین یہ مہم سٹارٹ ہو گئی ہے تو اپ گھر میں لیڈی ہے تو ورکر آئے گی اور وہ اپ کو سمجھائے گی اپ کو ہدایات دے گی تو اس پر آپ نے عمل کرنا ہے نو فیملی پلاننگ حوالے سے رب ڈیر ذات دا سے حکومت دا طرف نا خاص اقدامات کی دل نو ایون کی تاسو وقفو چکتل چھے وہ آ رہی ہے ٹک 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 بیابا خزارہ وہ تلا چھے کتنے بچے ہیں یہ پروپر گائیڈ لائن بیابا رکھا والا ہے اس دا پولیو خلاف مہم خود مطلب کیجی وقتن وقتن لگیا دا نور ہم ڈیس زون روانے خدا فیملی پلاننگ یا فیملی کنٹرول کونو حوالے سرا اس فی الحال اس پروجیکٹس مانے دیکھتے لی کب دے منتا سرونا نتا واچھو ضرور دو ورځې مخکې مونږ یو پروګرام وو هغه کې از ا ګیسټ انوایټډ وومه هغه کې مختلف ډاکټرز وو هغه کې دا خبره کېدله چې پاکستان از د سیک مین اف ایشیا ایشیا کې سیک مین چې کوم دا سټیټس پاکستان ته ملا شو یو ټایم او په 90s کې فلپائن سره دغه سټیټس وو چې فلپائن از د سیک مین اف ایشیا او هغه ریکوري وکړه وټ ایور سره سټریټجیز اختیار کړله پاکستان ته چې کوم سټیټس راغله پاکستان از ناٹ اونلی د سیک مین اف ایشیا بل اف د انټایر ورلد پورا دنیا کے سکھ مین تو جکم لی رہی پاکستان تب بہت سکھ مین پر نظر لی رہی باقی وجہ دگا جکم دگا بیماریاں دی ٹی بی شولا پولیو پورا دنیا نے ختم دا اس جکم دا مہم شروع دا مگر 29 اپریل 3 مئی پر پورا دنیا نے پولیو ختم دا پاکستان کے پولیو اشتہ دا ٹی بی تقریباً کنٹرول دا پنڈی ڈویژن کے دونوں زیادہ ٹی بی کیسز دی چہ دی نشتا انلمیٹڈ کیسز دی ان ڈائگنوسڈ کیسز دی او دغه شان دی پاپولیشن باندې څنګه تاسو خبر ورکړه په پورا دنیا کې موږ په 5م نمبر راغلو پورا دنیا کې موږ په 5م نمبر راغلو موږ کوم آبادی دا او کوم وسایل دي د تناسب بالکل نشته ریشو بالکل نه برابر صحیح آبادی موږ دوه نه دا او وسایل موږ سره سم نشته وسایل موږ سره نشته مسائل موږ زیات دي وسایل ریسورسز موږ له کم دي کم دي او آبادی او موږ کوم گروت ریټ ته په پورا سنټرل ایشیا کې موږ گروت ریټ زیات 3.5 2.6 نه 3.5 سمثینګ دي کې گروت ریټ ته مطلب سالانه دونه موږ گروت ریټ سره آبادی روانه ده زیاتیږي پورس پورس زیاتیږي موږ تقریبا 25 کروڑ کراس کړی یو او هغه کې چې کوم د مو بیروزګاری او غره څنګه دغه ټول کوز دي کنه چې منشيات ول بیسیکم دغه جوړي کنه نو یس بالکل روزګار نشته بیروزګاری دا امن نشته ټینشن دي نو دغه چې کوم دي دغه پوره کیږي او څنګه چې فیملی پلاننګ تاسو خبر او کړو فیملی پلاننګ ته یو ډیر متنازع یو ډیر کنټرول شر ټاپک مو په معاشره کې کتلې شي ولې بھائی دغه چې خل د بالکل دې کې حد دې یو پرایویټ دا خزي خوند یو خپل پرسنل لایف دا پرایویټ لایف یو څه او چې کله دا فیملی پلاننګ تعارف مو کوو زه دا فیملی پلاننګ انټروډکشن وکم ګور پلاننګ یو سیز دې ځن نن ما تاسو سره پروګرام نو مش پینا مایند کیو جب 9 بجے پاسما 10 بجے بس زما پراپر پری پلاننگ ہو نا پلاننگ ہو دا گشن تاسو روٹین بھائی دن بعد تاسو چا سر پروگرام وی چا سر میٹنگ وی ما تاسو یہ پلان کڑے یو شیڈول جوڑ کڑے دے کچھ مگر روزمرہ لائف کے روزمرہ زندگی کی ہر سب پلاننگ سر کو نو چکل فیملی ته خبر راشي چې ایکستریملی ضروری ده دغه چې فیملی پلاننګ ډزنٹ مین چې تاسو بچی م پیدا کوي فیملی پلاننګ مین چې کوم ده د کې دا خزي خوان صحت ته د بچو صحت ته د پورا فیملی صحت ته د بچو تربیت ته تعلیم او تربیت ته او دغه روزمره زندگی ده فیملی پلاننګ ډزنٹ مین چې تاسو بچی م پیدا کوي فیملی پلاننګ مین ده چې خزي خوان صحت چې کوم ده او ورسره چې کوم بچی دي دغه صحت سره سره چې کوم ده تاسو بچی پیدا کوي تاسو څوک منی کوي نه خو پلاننګ مطلب دا چې تاسو یو مطلب شمانو فیوچر ایکسپنس ګورو تعلیم ایکسپنس ګورو او هو چې کم دا اوس احساس کم تری کې تاسو لس پیدا کړی دي او احساس کم تری چې مبتلا دي چې فلان کی سره موبایل د فلان کی سره سایکل د ما سره دانش نو ولې ما شمان انفیریټی کمپلیکس سره ما شمول نه چاو دا خو خیر چلو یو ایکسترا مو اکټیویټیز ورته شو خوراک نه پوره کیږي او بنشت دي نیډز نشته او بنشت دي خوراک کمی ده دا دا چې کوم بیسکس نه شي بالکل دای نه پوره کیږي نو ولې مطلب بل چې کوم د مو بس تو وای الله را کړه 80% فیمیل چې کوم دي 60 نه 80% فیمیل مو دا انیمک دي دا ايرن ايرن ډیفیشنسي شکار بالکل دسی
یو بچے چکم د در سلور مش تو بچے وی دوبارہ کنسیو شی وی یو کال بچے وی دوبارہ چکم د بل روانی ولی دا خپل ور اسلام اسلام چکم د کنا یو مکمل او جامع مذہب دے اسلام ته توي چې دوه دوه کال پر چکم د خپل بچی ته فیډینګ کوا بریسټ فیډ کوا ایکسکلوسیو بریسټ فیډینګ چکم د شپږ مېشتو پرې دا دوه کال خو ډیر غټ ټایم د شپږ مېشتو څوک نشي پوره کولای بالکل د مور صحت د اجازه نه ورکړي چې خپل بچی ته چکم د فیډ پوره کړي نو ګوره د خو یو بیسیک نه دی دا خو خپل اولاد سره چکم د زیاته کوي دا غي ول حق ته خوري یو بچی ته دا ول فیډ نه پوره کړي تبل بچی تاسو په روان کړي دا اسلام ته توي چې دوه کال پر بچی ته بریسټ فیډینګ کوا به دې ایکسکلوسیو بریسټ فیډینګ مطلب دا ده چې شپږ میاشتو پر صرف مدر فیډ ده او بو ضرورت هم نشته شپږ میاشتو پر مور والے چې کوم د فیډ نه پوره کیږي دوه میاشتو چې 16 سے 25 دې غربت چې با غریبي ول څنګه تاسو خیال ساتئ 16 سے 25% مشومان د سیدی چې هغه ته د مور په اوسه پر نصیب شي نه دي دی فرست نه کوم چې کوم د په فارمولا ملک په مختلف کیمیکل ملا چکم دے ملک تے اخی بندے کو شروع شی نو تاسو ما تو جو بچی تے چکم دے مدر فیڈ ملا شے نی یو نریشمنٹ دے یو مکمل غذائیت بھرپور دے مدر فیڈ کے اغه ته ملا شے نه دے نو بسنګ دے معاشرے کے خکردار ادا کی بسنګ معاشرے دے پارا بہتر کرا کی دغه صحت بسنګ بہتر شی جی بالکل 40% 40 سے 60% مول مشمان چکم دی دے خپل عمر لحاظ سره دغه ویٹ کم دے دا وزن هم هایټ هم کم دی مطلب سټننګ دی سټننګ مطلب چې هغه خپل عمر لحاظ سره مطلب چې 10 سال کې هغه کم ویټ او کم قد پکارو هغه نه کم دی او تاسو به یقین کړئ چې په اسلام آباد کې دغه تعداد چې کوم 33% ده 33% کسان حالانکه اسلام آباد کې کسان پاتې کیږي درمیانه طبقه خلک پاتې کیږي افورډیبل دی هغه باوجود په اسلام آباد کې موږ سره 33% کوم بچی دي مشومان دي اغه د خپل عمر لحاظ سره د اغه قدم کم دی د اغه ویټم کم دی سټننګ دی او دغه چې کم د وجوهات دي به دغه وجوهات چې مخکې لار شي موافقه کې بګاړ پیدا ویږي اغه بنشي طرف تم زی اغه بو اغله طرف تم زی اغه بو دکې دي طرف تم زی او امن وسنګ را شي بیا بل صحت پر متاثر ای مور صحت معشوم صحت فیملی صحت ظریف خبر د اب عام معشومان مختلفی غریب چې مطلب دماغ سم ټیم دسی چې خوراک او ډایټ نشي پورا نو بیا بیماریاں نے ہم اٹیک ہو کی مثلا دا پولیو اٹیک ہو شو یا تسو پنجو خدا سے بیماریاں جگہ کا مشمول سے اٹیک ہو شو ڈیفینیٹلی نو کہ ڈیفیشنسی نو بیا اٹیک بکی جی کنا چ امیون سسٹم از سٹرونگ نہیں نو اگے نہ چکم دا غریبان معذور شی یا ذہنی توازن خراب شی نو بیا انسان مڑا ولے خنے شی خپل مشمول لا دینو کی نو اگر مور سے حد سرا مجھے یو نو ڈرامہ لگولی او کلو کے غریبان ہو چے خوراک تس نہیں نو اگے غریب تے بدا خ ڈائٹ ورک ونا یا مطلب ستا سو ہوئے تے حلوی جوڑا یا خوراک نہ دیسی گی تسو کو کو ویسے مون سرا سالانہ چکم دی مدر ڈیتھس 11000 مدر ڈیتھس کی گی صرف اور صرف دا پریگننسی کمپلیکیشن دے زچگی دے ودی 11000 پر ایئر مون سرا میٹرنل ڈیتھ کی گی ہاں مطلب ایو کال سدا چکم 11000 تو مول لکشن دے کہ فیملی پلاننگ انوالو کو لکشن دے موسٹلی ذہنوں کے سوری شاید زیب اسے کٹ کو موسٹلی کلو کے دا ہسپتال فیسلٹیز یا سٹاف نہیں اور چکل ہی نو بیا وہی چیز ہسپتالوں نے بھائی نو سٹاف بنی سٹاف ہی ہسپتالوں نے نہیں بیا وہ شارو تزی اخ ٹائم چم دا مور غریب مڑش بالکل لیبر پین چی تو دور تکلیف کے بیا ہسپتالوں تب بیا پترہ پرے جی او بل نن سب ہسپتالوں خرچے کتا سو نشی برداشت کرے نشی افورڈ کرے دغه وجه ده کنه چې مو سالانه چې کوم د 11000 میټرنل ډیتس کیږي مو لکه شاندې فیملی پلانینګ انوالو کو بخپل زندگی کې لګه وقف راولو هغه وقفې کې مور ته ټایم ملويږي چې خپل صحت هیل کړي بل بلډ چې ولا کوم کمې ده ايرن ډیفیشنسي مختلف انیمیک کوم هغه ولا کنډیشن دی سټېټس ده هغه لګ ریکور کی لګ ریکور فیس راشي نو سالانه چې کوم د 3800 سے 4000 مزه سیف کولې شو 11000 نه ده تعداد مو 6500 سے 7000 تر واسطه شو کلکشن دی مخلق دې کې انوالو شي مو سره دنه علاوه چې کوم د سالانه مو سره 62 ماشومان د سړي چې هغه 1 سال تنه رسی مطلب په سال 10000 کې سوری 1000 کې 1000 کې 62 مشومان دسی دي چې هغه خپل 1 ایئر لایف سپین نه پوره کوي هغه نه پہلے ډیت وشي هغه وجه دا مال نیوټریشن دی مدر ډیفیشنسیز دي ډیورینګ پریگننسی هغه ته هغه نه ده ملاوي شوی نریشمنت نه ده ملاوي شوی یا څنګه تاسو خبر او کړل ویکسینیشن نه دي شوی حفاظتي ټیکې نه دي لګولي نه غي د وجه کوم د مو ول 62 مشومان
دوی کال نه زندگی زیاته نه تری او د ډیر مشمه د سنځي د زندگی په پیدایشي ورځ باندې وفات شي ډیت شي بالکل صحیح خبره مګر شازیب کټی بي شو یا فاميلي پلانینګ شو یا د پولیو شو په دې باندې وزم چې سپیسیفیکلی موږ ډیټیل سره ډیسکشن وکړو ضرور چې تاسو به موږ انوایټ کو چې ټی بي ریشو بیکاز ټی بي ډیره خطرناک موزي مرز ده د علاج هم ډیر ټف ده نو په دې باندې موږ لګ اویرنس خلکو ته ورکو تاسو بیا انوایټ کو دا ډیر ضروری سیزن نه دي نو اوس ګرانو کتن کو شازیب ته موږ ورکو اجازه بیکاز شازیب نو موږ ډیر ټایم واغستل اخلي نه کوم دا تھینک یو سو مچ شازیب پروگرام تر تک پر یو جهان نه خوشاله سي خو بیا به راځي سپیسیفیکلی دا ټی بي باندې خبره کوم تاسو اپریشیټ کوم مزه کوي دا ایشوز باندې ډیر کم ڈسکشنز کیږي او دا نیڈ اف اور دے دا ضرورت دے دا وقت ضرورت دے دا ٹائم ضرورت دے می بی دے تاسو کردار دا وجی تاسو شو دا وجی سو دا ٹی بی نہ بچی سو دا ڈرگ ایڈکشن نہ بچی سو دا پولیو نہ بچی نو دا انسانیت خدمت دے بالکل صحیح خبر ہے اجازت اور تھینک یو جی تھینک یو جی گانو کتن کو شازیب تہ ودی وقت اور کو اجازت اور زب وقت تاسو نہ بڑا شاندما شرط بل پلم صرف اور صرف منگ سر اوسے جی گرانو کتن کو چلے بیتا اوستا پخیر پختون خواد چھے پریش رہے ہر کلے وی چچا اوس ٹی وی آن کرے دا اگو پارا یو زلی بیا تاستا زہر کلے وائے ماں اگو تا ریسی پی چکے مند زکین ان مزدار خوندے سا مکس خوندے سا دیسی ٹائپ خوندے سا اگا چکن رہتا جوڑے خوصا مطلب دا سا چھے فاس فوڈ کے رازی خیر اینی ہو گرانو کتن کو زکی دا باورزہ میں خوموں سسولی کیو بل مل مہم جوائے کلی ہو سٹارٹ کے مر سرا ڈاکٹر شاہ زیبو اگو چکم دم ریحاب سینٹر ہم وہ دین علاوہ فیملی پلاننگز اور ڈیفرنٹ چکم دسی زنو مانو مجھے خبری ور سر وش ہوئی تاسو وال لائف کال بہا مخلے میں خوفی لحال اگرانو کتن کو ما سر دا ہدایت اللہ افریدی اینڈ ہی از بیسیکلی فرام کوہاٹ اینڈ گرانو کتن کو باکسنگ پلیئر دا دین علاوہ سر سکی رازی دا با اگو نا پتا کو السلام علیکم ہدایت اللہ سنگھ وعلیکم السلام جی ہم تاسو سنگھ خیر جوړ طبیعت کې خدا شکر ده خیر ایون یہ بالکل ہدایت کوہاٹ نه راغله ک اسلام آباد کې پتا کېږي بیسیکلی کوہاٹ نه ما درا دم خل جمع جواب کی او ها فیملی التئی زدل ده کې ماسٹر کې ها ها نو پڑھائی کوي س جاب کوي صرف باکسنگ ته جان دے فری کړه پڑھائی خو ما چې کلا سٹارټنگ وکړو ما میټریکو کو ما دینه مخ کې باکسنگ کولو شاک مې وو مطلب کلی کې ومن دا خان سید افریز دما وې دلو موټیویټ شو ما به ټریننګ کولو یو عام ساده غوندې علاقہ وا ما به ټریننګ کولو کولو خو ما تل ته فیسیلیټیز نه ملاوي دو ها نو ما پلار سره امور سره کور کې مشوره وکړه غي اجازه نه را کول په ما باندې زړه نه کېدل ما شو مې التا مسافری مشکلات نو دا ته مخه ته دا په څنګه دغه کې جج کې مل نه الله بخیر کې زما نو چې زکل اسلام آباد تر عالم ما د سې کلبونه ګوګل کې سرچ کورو ورو اخري ما مقابلې ما ته ملاوي شوې لاہور تا سپانسر شو ما لاہور کے مال لاہور کے مال پنجاب گولڈ میڈل ہو گٹو واہ واہ اگے نہ پس بیا بیا اسلام آباد کی بیا زما بل فائٹی ماترا کو الحمدللہ اگم ما گٹو دے عمران کے مانا کوٹ والو صحیح بیا رو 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 اخری ز نیشنل لیول تلا لما وس الحمدللہ انٹرنیشنل لیول تیاری زما شروع دا ہاں انٹرنیشنل لیول تے تیاری شروع دا کم ملک کے فائٹ کو کم زیادہ تیاری پلان زما خو خواہش دار چ اولا نے فائٹ دبئی کے کما ڈیر زیادہ خواہش میں دبئی دے دبئی کی مطلب تے چ وے تا مقابلے کی دے کم ملک وال کسی اسرائیل مقابلہ اسرائیل وی اسرائیل تے لگتا ڈیر تو غصہ ہے کنا نو غریب کو بچے قصور نہیں آ بڑے وقت ٹک وے وے کوشش ہو دا چ تیاری وتا ہٹاڈو کما ہٹا فائٹ ور سرو کما ہاں ہاں جیت بیا دا گیم سدا خو انشاء اللہ سپیسیفیکلی تا اسرائیل ول کس ول غواڑے اور تا غوسا ډیره د ملک تا نه نه غوسا نه بس اسی یو زما نه نه چې کم د زړی وار مان یو ہاں موست خلک ورته غوسا دي کنه جس بیکاز اف فلسطین ہاں نن سبا دا غم نه دیٹس وای دیٹس وای ها اسی په ما ته یو کس را لې اخ تقریبا زکی تا پتا پرم دا خبره ده اخ تقریبا چې کم دا ټیک ټاک باندې سمیلینز پورې فالوورز وو از کوټ تر اتله ما ته غ بیسمنٹ کې ملاو شو ای یاره پریشې دا پرابلم شوی دا ما اکاؤنٹ چې کم دا ویډیو سره لګو ما ډیلیټ کیږي ویډیو لګو ما ډیلیټ کیږي نورمال ما ته سپاده دا نو زه سو کوم باندې ما دی نو کې دی و یار زه خو چې مال ته ویډیو کم لګې و زه خو ویډیو لګو ما د فلسطین خلاف پروټیست کوم دا سیاغه سے دا اپ وګوره دا چا ول دا وی دا یو اس مڅه هغه په تو فلسطین خلاف نه سوري فلسطین سره اتحاد کوي اسرائیل په ځلانجې کوي تا په ټیک ټاک پر ایک دی بیا هغه کوي او مای ګاډ دا خو مالا سوچم نه کړې نو هغه مرتل مر خیر دا خپل سوشل میډیا نور پلیټ فارم استعمالوا ټیک ټاک باندې بیا مکه وا خیر نه هو دا خو نه لایټ نور خبره وا تا
ته هدایت الله دره ته وای چې پارت ټایم مطلب سٹارټ خو پیشن خو تا دا باکسینګ ده کنه نو دین علاوه س جاب کوي ور سره ها دین علاوه جاب کوي مطلب خپل د هاستل ایکسپنس پورا کوي با څومره فیسیلیټیز دي دا ټول ز خپل جج کوم ها خاص نو د اسلام آباد کې پاتہ کې دین خو مشکل نه لکه ګرانی خو ډوره زیات ده نو بیا د هاستل خرچې بسې کھانا پینا بسې کپڑے بسې شوزونه بسې او دا تاسو چې کوم دا جیم شیم کو دا ٹریننگ شي کوي هغه بس هغه ها ها دا خو چې زکل کلی نه راوته ما دا خو زمون والدین چې کم دي دوی ته پته ویل چې دوی بار وخت تیر کړي هغه ما ته بچ ډیر مشکلات دي خو ما ورته پاپا جی دا مشکلات ما زه جج کول شم او دا به غټ ظلم دي زما دا شوق دی د باکسینګ دا ډیر زیات زمون مشر کې اکثر دا کیږي چې یو ماشوم دا خواهش چې زه دی لیول تلاړ شم او ته هغه مطلب آج کم فیلڈ ہی اگر نہیں واڑے دا یو ظلم دے چتا مطلب ما ویل زو باکسر جوڑے گما یو نیشنل چیمپئن ب جوڑے گما او تازہ ایجوکیشن کے ما استعمال کے بل شکی زما زڑا ارمان ہوتا مات کو نمال تے جج کولا شما زرا لا ما دسی زما کم رشتہ داراں کم خلق او اسی غٹ غٹ کمپنی وی اگے سر ما تعلقات ہو شو نو الحمدللہ زما وس ٹوری فیسلیز بخبل پر کی گیو انشاءاللہ دا کور مطلب سپانسر دے تمی لکی کنا چکل فائٹ کوے اسا تا مطلب دا ڈائٹ پارا شوایا دا مقابلو پارا سپانسر دے تمی لاو سمیل لگی الحمدللہ مطلب کمپنیز دے سپانسر کئی خو کنا سپانسر کئی نو ہدایت سو فیوچر کے پلاننگ دے سس کوے تب اینڈ کے چیارا ما دا خواہش تا چز دلتا مقابلہ او کما دا پاکستان نوں دلتا روخانہ کما اخری نے خواہش ڈبلیو بی سی ٹائٹلسٹ ہاں ورلڈ باکسنگ چیمپئن شپ ہاں اخری نے خب باکسنگ نہ لو اخو دی خو نہ زی نہ باکسنگ نہ خو لگا نور 5 چکم فری ہیٹ یا ڈبلیو ڈبلیو ایف پر چکم ریسلنگ زی اگر نہ کور کول بس باکسنگ صرف باکسنگ او اگے کہ پاکستان کی فیسیلیٹیز نشتا او ہر معشوم تا ہر سٹوڈنٹ تا پکار دی چے یو فیلڈ کے استعمال شی چے مطلب مثال بجو در کم وڑ کے ونے چے یو ٹیچر دے کلاس ترا شی غتا تا ات کتاب نہ خئی ہاں تا یو ٹیچر یو خئی او که خیال وکي سټوډنټ غریب اته کتابونه زده کوي نو زند سه بیا سه مونږم سټوډنټان یو مونږ ډیر بلډونه کې مطلب ته وای چې په یوز چې باندې موږ چې فوکس شنو دا ها یو شی باندې فوکس وکي او فیل کې لاړ شنو الله تعالی مونږ هغه کې استعمالي ان شاء الله کې مونږ کامیابی وګیا زبر زده خو ډیر خيار ده خدا خبره ده ګوره چې موږ چې کله ماشومان له دنیا سبجیکټ وي چور بوجي موږ نه کنه سمره بوجي ماشته علوم بیا ده اردو بیا ده عربي بیا ده انګلیش بیا ده ساينس بیا ده اوه لکه موږ ډېر مشکل ټایم تیر کړی دی هدايت تر ته وایا چې کله د مار داړ کوي نو ډیفینیټلی انجریز بده راځي خو یې ګیوم پکې نو کله دا سخت نقصان شوی لکه ډیر زیات خوښ شوی ها یو ورځ ما چې کله نېشنل ټرایل ور کول اسلام آباد کې سپورټس کمپلیکس کې نو ما ته انجری وشو دې باندې دا غلط ای نه جمع شو نو وی نه جمع مطلب ها ها دا دلته خون جمع شي کنه کله کله دا نیل چا جوړ شي پکې نو ماتا پلار کالو کو بچی ماتا خو پتہ دا مرته دی نو ام سپا حال وایا صحیح صاحب دے کم دے لگے دل میں نہ نہ پاپا بچی ما ول نہ ماتا مرتا ویڈیو کالو کا اگر چی ما دسی داز ورتا پکچر ولے گلو نو پلار خو پشو خو غی بیا ماتا وی بچی نا دستا سنگار دے لگ نور ہمت مو کا چی نیشنل کیم خو پائڈو کے نو بیا چی کال نیشنل دے لاڑا دا خود دے خو بو دے چی سپورٹ رچ دا تا سنگار دے الفاظ سم نہ مزدا استعمال کڑی دی کما بو ولے کوڑ تر آش پچ پرگ دا ڈرامے بیا چی کال نیشنل تا فائٹ اتلا پلار ماتے زمندر سر دا مائل ویلکم دے راضا نو پلار ماشاءاللہ سپورٹ ہم شتا دا والدین سپورٹ شتا سر ہاں مطلب والدین سپورٹ دا کی دام جے خبر دا خو مطلب چ کر تا مو کر چ بل دے خو کڑے دا حالانکہ دا خو بیا فاول گیم نی چتا سو باکسنگ یو بل سر خو کو نا باکسنگ خو دا زمن یو گیم دے کھیل دے باکسنگ دا وجن زمن تعلقات جڑی گی نو ما چ بل دے خو کڑے او بیا دغه کی یو دواری دک اسلام آباد سپورٹ کمپلیکس کی زما اولنے فائٹ ہو نا سوری دویم فائٹ ہو نو اگ الگ سر چ ما کلا فائٹ شو پہلا راؤنڈ کی خو ز خراب شو ما ول چ ز کلی نہ راغلم سے خاص نو پوی دما ٹریننگ دینا ولا پریکٹس دورا نو خو لگا کمپیوٹر ما دومرا وام دومرا فیسیلیٹیز خو مطلب دلی مطلب ز یار در من دلا ہاں رنگ تا ختل ما نو سٹارٹنگ کے پہلا راؤنڈ کے زدا سی کنفیوز ما دویم راؤنڈ کے ما لگ ناک آؤٹ گا غریب بے ہوش شو نو بیا تقریبا 10 15 سیکنڈ پر غدا سی ناسو بیخی بیا گے نہ پس دارس کے وغیرہ والا سسٹم اوشوے ہاں بیا اوش اچھا دا تا خبر شو زرنگ ترانہ نو زئی مطلب یو نو انسان پینک شی پریشان اسی نو چې کله دا تاسو خو ډیر ته وای نه کنه چې ما غټ غټ خلکو سره مطلب فایټ الریډی کړی دا اوس انټرنیشنل لیمان باندې روان یې نو چې کله دا یو نو تا مقابله چې غټ پلیئر دا لکه ډیر قابل دا ډیر ټایم نه کوي ډیر ګولډ میډل دی ور سره مطلب هغه تا مقابله ته چیراشي نو هغه ټینشن چې کم تا باندې ریه انسان زړه کې کنه چیرې
دا به داسې کوم داسې به کوم انسان پینک چلک پریشانه غوندې شي کنه لږ یاره غوندې انسان راشي پرشری په انسان باندې نو هغه ته څنګه اوورکم کوي څنګه پر دا لری کوي ځان نه دا مسر شی بیسیکلی دا مسر په کراچۍ کې شی دا چې ځکه کراچۍ ته لاړم زما ډراو شو فایټ مې ډن شو نو ما کوشش ته بار بار سر زما اپوننت زما اپوننت هغه ماته زما اپوننت نه راخدو ما ته وای تا اپوننت دا دې کله بیا د باقي لورل مې ته دا نه نه تاسو زما فایټ نه دا شروع ورو نو زما ته زما اپوننت نو معلوم او چې زما چا سره دا اپوننت خاول دا زما چې کوم اپوننت او هغه ماشاالله انټرنیشنل پلیئر او نېشنل ګولډ او هغه پر شي کې فایټونه کړو ماشاالله پلیئر او ما نه ما ته ویلی کو ما تر چې ویلی چې تا د دې سره فایټ ته تبو تبو چې کم گیم نه دا 50% لوشه وي نو ما ورته ورې دا سه خلک سره ما دور سٹارټ کې فایټ کې دي دا امچور باکسینګ نه کنه پروفیشنل هونه دی کنه دا خو ټورنمنت چا سره راغی صحیح نو بس مطلب دا ډیسایډډ نه بیا نه نه ډیسایډډ نه نو ما ته دا په دې وجه نه راخدو سینه چې دا لک کنفیوشي چې کله دا لک رنګ تراغه ز اول خطه له مزه ولاړ مخ تیار ومل 19 20 پایټ وکم ورس سو کم نیشنل مال پر اول نه لوبوا او ډیر زر زر دل د کامیاب شوم مګ ولې کله کې ما ټریننګ کړو دا غرونو خلک یو نو لک سخت تم یو ہاں جی کلا دا لک راغ نو ما ول دو میں وا دا لک دس رز ما فائر دے خو ز کنفیوز نہ شو بیا میں ڈائریکٹ وای وا دا لک دا ما بیا ڈائریکٹ پر مین چینج کو مل نہ دا زما یو ہیو ٹو فائٹ ہاں مل دا زما خوش قسمتی دے دس رز فائر کو ما نن بز خپل زان خیمہ اگے سر ما شل ما فائر کو اگے مان ماده شل ول ہاں او شل ول دے پراپر ہے بیا بس بدقسمتی دا چې هغه سینیئر او فاینل لیول هر جی خود گیم سره خو بیا ځت کله فایر هر ټف ټایم خود ورکړا او ټف ټایم ورکو نو چې هر شمه په جړا شمه رینګ کې سو شوبه سره پلار ملان دی ولاړو نو پلار نو موږ خو پلاران بس کلی خلک دي کنه بس لیول ته موږ نه لیدل نو ځکه کله رینګ نه راکو شمه پلار دی خلکو مې ځکه زرا غیګ ترا واسته مخ خو لیکم دې چنګ کې ماته نیوز ولم راغو دا پی ټی نیوز ما خپل خیال ده راغله دې ټول بیا ځه سپورټ کما ہاں مطلب ٹف ٹائم کو دیوارہ کرنا گورا لگا ہوتا ہے انٹرنیشنل لیول والا پلیئر وہ گولڈ میڈل یا گستا ہے آلریڈی نیشنل لیول مانے گھٹ فائٹر ہو نو ڈیفینیٹلی تا یارا کو جوڑی دا ہاں ز کمرے کے من کڑے ہو ماں تے یاد ولم نہ ماں تا ڈرن را کولا ہاں چتا چا سر پہاڑ تے اچھا او سے قدر کی داسی کس پلیئر اس دخ ٹائم کی نو یارا بدر مان دے راضی پریشر بدر مان دے راضی یارا بنا راضی انشاءاللہ انشاءاللہ یارا خوب بڑو بخی نہیں ولے چوس کو کلاو شو مخی تا او افغانستان فائٹر سم فائٹ او کو اسلام آباد کے او خیر دمر خاص فائٹ نو ہو خدر تو وچ کلی کے مطلب فرینڈز بدی ملگری بدی اغه وای کنه یارا ہدایت خو ماشاءالله ډیر خطری کې سره مخ روان دا ډیر غټ فائټر دا یو خو بخاله سره لنجیم نه کوي بل دغه خو وای شه راي هماره کزن نه هماره بھائی ہے لکه فینز د شتا ډیر جوړ شي وي دي کنه خاندان کې دا هو چې مې ما کلا سٹارټنګ واخس دونو کلی کې ما بو یو ون لاندې ٹریننګ کول ځان ته بیگ مې لګول ما ٹریننگ څنګه سٹار کو سامان ځان څنګه پورا کړو رشتہ ضرور وعده مې نو هغه ته دا ون د بیگ چا پر ولا نو نہ نہ دا زمون کلی کی دا سسٹم نشته څوک نه دغه کوي موږ خو چې چرته بهر سپو غریبان ته وبو ولې کولې کی دماغ سحر ور کیتا دا بیگ چاوره نه پراوله نه نه زمون خپل شدارانو خدا بیگ ما راوړې څنګه زما ضرور وعده وکنه نو هغه فیسیلیټی سومره سامان لګیدا هغه خرچه مرسي پیسې ماته ملاوي دي ما بوغه سامان کور ته رسول موږ واسر و فیملی ټول اتلا کنه زو سربراو مده ضرور وعده انور څنګه ما نو ما په دې کې د سکارو کوچ دي سامان لپاره ما تقریبا 85 واله کنه ما سره د بل ذاتی مسلو لپاره نه واله ما ته مور اجازه نه بچي دا شمه کوا ایجوکیشن طرف تراشه خو ما ته مور بس زما لا شوق دی نو ما دا سامان واخله پیسې دې بچ پکړې څه پیسې می چپکړې خو بیا چې پیسې می چپکې نو بیگ میګ ما ځان ته کوم ما ته وای دا تاسو شخص دی مله بو ودنه په زما سیستم شروع کیږي کنه ما دومره خرچه واده ودنه یو خلک درونه ودنه ډېر خرچه کې ما دومره ونه کې نو ما را سامان وادنه پس ولا ګول پلار ما ته وای دا چاته نه پیدا کو دا تاسو کې مې ته ګوره بس ورور په 2020 خبره ده هغه بیگ چې کوم نه بوکسینګ یې غيو هغه یو بلونه بوکسینګ شوز دار سم پیسې چا پکړې یو ما دا سامان پکړې لکه سمې دمه پیسې دی وخلې پکې صحیح دا ما چې ټریننګ کولو خلک ما باندې نیگیټیو کمنټونه کولو ما چاته ریاک نه کړې و ډېر ځان ته وخت مې تیر کړی دی بیا بو پروډونو باندې نه کولو ته ځکه په شان د حرکتونو کوي ځکه نه چا پکون کوي سیزونو کې لکه سبزی کور ته پټ پټ رکل کلر نه یو شي خو بیا نو بیا ما چې کوم خلکو خبرې بوې چا بو مورته مې چا شکایت وکړو دا لک سکه زمو مو عاشره د دې پیریان راغلی په غونه سره جګړه کوي دنیا ما ته بیا واکه ماشي وخه نورور نور زما دې خبر ما واکه ماشي وخه دا من ته دا بیگ درته نخ کاری دې دې من به خبر ما ته نه هزار قسمه ټریننګ دا خو نه چې په دا ماشوم دې پیریان راغلی دي
دنیا بلا خال کو ویلی زما خال شو ما ما گان چاچا گان دنیا بلا خال کو ویلی خو هغه ته خدای پنځه دا خو یو ډېر خپل دی امیر خان دا زمون عثمان وزیر ډېر لخه خال کان دی زمون زمون د خپل کلی خان سید افریدی شهر افریدی نور روز ما د دې چې کوي ما ته منتي خبره کړي دین ته دین او مات انرژي ملاوي دا خو زه بیا ډېر زیات تنگ شوم ما نه پلار ته مې زب نہم کہ مارتے سکول پر ایک دم میں نہ سکول بنا پر ایک دم مرز اسلام آباد زما میں ما سکول سر خبر ہو چیز تا سو سپورٹس علاقہ میں میں ایتھلیٹ والا زما ہاں اگے عزت لاش دل تک کیمپ لگے دلو ارمی والا نو ز کیمپ ترال حکم کے متا زے ملانا شو بیر زر سالپور تلاڑا مر سالپور کی متا کیمپ ملا شو ز نو ما خما بیم دمر ہمت کو چزل ترال سکول ما پر خوزی بیا سکول دو استم چ تراش تے پیپر ور کا پیپر میں ور کے اگے نہ پاس بدلتے استعمال کر دیر محنت کرے تے جون چ دیر دیر زیاد سٹرگل دے کرے تے گرانو کتن ایج نہ دیر کم نہ غریب دیر زیاد دیر زیاد مطلب ہوا چ ماشی مڑ کڑی دی ور سره لیمن تو بل کرشمی خلق تو کار کڑی دی ور سره غریب پیسے ہم چ پکڑی لے کر دیر غریب کارونه کڑی دی نن چکم دا ماشاءاللہ تے مخ مخ ناس تا خدار تو ایا چ کھانے پینے کی سخ وقت دی کانی پینے کے خو اکثر ملائی پراٹھا زما ڈیرے خو خی اوئے ہوئے لکہ تما پشان دے زوچ 24 گھنٹے دے خلق ماتا ناشتہ مخا مخ کی ہاں ملائی پراٹھا سالن روٹی سونا ماتا دا بریانی دا سچ کور تے زم کنا یار چائے نشتا چائے چائے دے فریج چ پرتی کنا سڑے چائے زڈیر سڑے چائے دے فریج چ پرتی زبے رو با سما او زبا دا پراٹھا ورتا پھا کمو بے خرا ما چے زڈیر زیاد سکم چے مطلب ماتا پراٹھا چائے دا ملائی خوند را کئی ہاں ملائی زما شپیرا کو ناشتے کی را کو گرمی را کو بس نور دار تو چې مطلب بریانی شریانی چرته آلو کې پراټه داسې زونه دی خوختي نو آلو څه کم خوراکونه زمنګ صحت د پاره خدي مطلب آلو پراټه شیا موږ سټیمین باندې فوکس کې غیر طرف ته خو موږ کوچ وغیرہ او یا والدین داسې څوک نه پرېږدي اوس هم انډم نه جوړيږي خو مطلب بریانی مو خوخيږي او ملای پراټه زما ډېر خوخه ده او صحیح صحیح ګانو ګتونکو هدایت سر باندې خبره ترې کو ډېر انټرېسټینګ کوم د غپ شپ کوئی لګیا ده خو په الحال وقت شوه ده یو وړي شان دمیول دمینه واپس راځم چرته بل پلم صرف او صرف مونږ سره اوسه جی گرانو کتن کو زلبیتا او سب خیر پختون خواچ پری شری ہر کلی وای امید لرم جی ٹول بٹک ٹاک ہی ناشتے ماشتے بہ کڑی زک 11 نو سٹائم برے دا او ما چے کم خوینی دیو و مگی دیسی کور چار لارے ہم ختم کڑی پیس اس سے کلا وڑاو ما کنے زکی چھ مطلب ما بدا مورننگ شو کتلیا ٹائم دا خو پی ٹی وی مان دیا گا عائشہ سنا ڈیرا مجا والا معروف فغوندے اینکر وا نو اخری دا مورننگ شو چکم دا شروعات کڑو ٹائم دا بدا اخری ول مورننگ شو پی ٹی وی مان دیرا نو مجھے پس پس جدا سے وڑا ہوں مکان نو لکس کول تا بلالو نو واپس پس بریک کی واپس کور ترالو نو کل کل بدا سے ٹی وی چھ ما ابو لگوالے ونو عائشہ سانا بلگیا وچھ بیوٹی ٹپس دی افران کیا ڈنگڑیا دا نو ما بدا سے وڑتا کتل بیا میدا سے چکی چھنے چاہی وڑے بیا بورتا لن بیا بورتا کینی سلم بیا بورتا بل کار میں بورتا رکھے بیا بورتا کینی سلم نو ما پہلے جارا دا ہمیں کپی لگیا دی سر دا سکی دا سکی بیا باغا ڈریسز میرسز وہ او کل کل با ڈیفرنٹ سیگمنٹ ملمانہ بنا سو نو یار کیا ہے یار یو کور کے ٹول سر اناس تھی اور یو نو ڈفرنٹ سیزون روان دی دس شے نہ خدا ڈرامہ را تخکاری نو کو سب بل را تخکاری دس شے دی نو نن را تا پے دس شے تے سے بخ پھلے کو دا سکی لے کے تا تے مزار کو نے پراٹا پکھکڑا ہدایت تا وی لیکن تا پراٹا دے رکھو کھدا نو ملائی بد سر پرتا ہی لازمی لازمی دے کچ موسٹلی مجھے پروگرام کے سیگمنٹس کے دا او گور وا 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 دیر میرا بھائی پراٹا پراٹا تو گور تو گورا ہدایت دا چا پردا سے کلم ڈیمانڈ مان سزونا نہ پخائی دا ڈیر زت خپل بدنے تے اون کستا ڈیر میرا تے میں زڑی تے پر اثر کئی کنا دا ڈیر میرا بھائی ڈیر دا تا پر اسپیشل پراٹھا کہ دل تے خوری خو ٹھیک تک نہیں خوشا پر سے تے پیک کو در پارسل بت جڑ کچھ کور تے ہو سا نہ نہ سکون سر دا سخت بدنے تے کستا دا چا دا فرمائشوں نے چاول نہ پورا کئی دا تو واہ دشتا پد تا پراٹھے فرمائش پورا ماشاءاللہ تے یو زل بیا میرا بھائی مہربانی اچھا ما تے کلا کر جڑ کی مطلب ما بنڈی منڈی خوخی دی نمات کلا کلا بخی کی در تو تا دارسی بھی مکمل شوا ہاں بالکل پریشا دا آلموسٹ دا گم گم اسپیشل گم چیز کم پراٹا دا ددے گم فیلنگ کڑ شم کو گویل کی تا آلموسٹ ما ڈن شوی دا او دا اوس اوس ہم دے بان لگا پیزم ولی او دا اوس ڈیفرنٹ سٹائل کی ما سا ول خبر پریشے خبر کو مون صاحب ماشاءاللہ ڈیر زبردست یو ڈیر ٹیلنٹ دے پختانو ڈیر زبردست ما دا بریک میں تا پوس کولا ایا ما تا کو نو بس دا ڈیر زبردست ون پلیئر دا ما تا خبر نو پتہ
کتره تو ویلوس تو گنٹی نشه داسه لگی مده سو لالا خیر او داسه وای موږ سره نن ډیر زبردست خو نه پلیر ناست خدای پاک دا خبره خو ماته پته ده نو دې څو خدای گنٹی نه ما سره ناست او پریشی موږ سره نن لکه ماته نو پته نه تا ته پته وا خیر ما سره خبره کوله کنه ماشاءالله زو ماشاءالله یو خدای ډیر ذات وای ماته ډیر ذات پراټی ډیر ذات فخی دي ما زکه مخه گیری چې نن ماته سر سال وخت زرال کنه عدد مادا انام ماته سیخ سر ګوري انام مادا زکی لګیا د نورې تورې وای زکه زاکلیر کومه کړه بل څنګه د ګیسټ روم دران کنه عدد مو کته عدد څنګه چلې چلته ناغله دغه ځان ناغله دغه ځان مخ ها خالک ته اول ملمنو نه پروپر انټروډکشن ته اخلي اچھا دغه مسله دا چې دا کله ملمنه ګیسټ روم کیو ګوري کنه د ورشي نو سره سلام دعا کوي ملاقات اور سره کوي نمبر اور سره ایکسچینج کی پته بدل کې الک سو کی سو کی سو کی نو د اول مطلب د اول د غنه راځه غلا تیر شوی ملاقات شوی دا د ټریننګ چې کوم دا یو سیشن نه تیر شوی ها او سیشن تیر شوی دی کدی بیا چې ته ما مل منو نه دا سیشن واست په زبر اپو نو دا یو پروپر سیستم دی یار سه هو کر هر بندا ایدر آئے گا خو بیا څنګه زدان نه نه ما دا څنګه چل دی چرته نه غلی او په خورا کې څه پراټه بده دا خو دا بس ما مونږ ډیر زبر نه پته کړو پراټه باندې پته نه کړی دا ته څنګه جنا لاس ته مو ویلا هو دا پراټه خبره وسو لکه کا جھوٹ پکڑا گیا پکڑا بیا لکه ناراض نہیں ہونا خا بیا نه خیر اخ خبر نه ناراض ہوتا نه نه ناراض ہوتا ہوں خیر ا دے دوں گپ شپ لگی گنا خا خا سڑے بورکی گنا اورڈر او دبل ادوں انٹرٹینمنٹ سیگمنٹ دے مو مین دے خیر مو ٹول ناز لگا سکا خا بخیر ا دے پوس کو بیدے سنگ چلتا اگلے اگ بب ٹول سپیشل بگ بیسٹ سیگمنٹ نو زما کم دا سپیشل کم ریسپی جوڑ پچھ دالم پتہ لگا مو یو اف سم مخ زخ پلا پورا دے بن تے ریسپی جو جوڑ کم بدے بن ڈیر محنت تے دا وائی چھ دتا ہدایت پر نہ جوڑ کرے نہ نہ خیر دایت ودات وغا دا خو ہدایت اسم مالا دا خو غرم کی خود له ملدا تا ہدایت پر جوړ کړی دا الٹا د خپل ځان سره خپل بد وکړل ریسیپی ر تو چې کم جی پور رسیدله پورا د کړه کنا ها بالکل پریش زم کم چیزی کم پراټه دا اولموست کم شم بخې کم تیار کړی دا اولموست دا دن شوی دا او ستا مو خمق و سکرین باندې ډیفرنس سټایل کې زو د دې پی سی کټ کټ کومبا او وز د ور سره ګارلیش می کړل دا تاسو خامخه کور کې ٹرائی کوي نه صرف با پریش همیشه زم کم زم ډیر خاص د زاد مینوال خلک دي کم پاکستان بار نازی پاکستان کی دن نازی ہم پشتون سوشل میڈیا پیجز بنو سا سو ډیر زات خسته فیڈ بیک را رواني اغه له بار یو ځان ما خلک والی کوشن ده تنوې کما ها او کو خلک کوئی سپیشلی زکی سے سوال پوچھنے اپ نے یو کوشن او چي زکی نه پتو دا فاسٹ فوڈ جی کمی دي ته فاسٹ فوڈ ولي ولي کیږي دا ډیر زر جوړی جی سمک وجه صدا دا بالکل فاسٹ فوڈ زکا دا فاسٹ فوڈ خو زر جوړیږي دبل دا ڈی فرائی فرائیڈ کم کم سے کم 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 چھ کم فوڈ دیکھنا کا آئل کی جڑی گی فرائیڈ کا فرائیڈ ہی آگے تم کو فاسٹ فوڈ آئے کہ برگر راضی سینڈوچ راضی آئے کہ فرائز راضی لوڈ ونگس راضی زنگر برگر راضی بکے دا ٹول نو فاسٹ فوڈ کی راضی دیکھ سکتے ہیں فاسٹ فوڈ شدہ تو پراٹا کٹ کر رہا تھا ہدایت چکم دے کر رہا ویٹ ڈیر ہو شو ڈیر ہو شو زکی چکم دے کر ڈیر خوشی خوشی خبر ہے کہ ماشاءاللہ ماشاءاللہ اسی کلا کلا چھیڑا چکر داسی چ ماتا لگی چ ز لگ لگ ما سر خپل ڈیٹا کم شو نو زب زکی پلا ور ما زکی لش کوم و چھیڑا ما نو بیا غ گپ شپ سلسلہ جاری کنا ہدایت نو بیا خلکم نہ بور کیگی اولا کمل مم نہ بور کیگی و ز پخپلم نہ بور کی زکی نی ما پروگرام خو نہیں بے شک امدا کا سے خبر ہے امدا سے تو اول در تو چ پراٹا تا پارا دا بیا در تک چنا دا خما ہفتے اول ڈیسائیڈ کرے گا نہ ہدایت سے ملگیری ور سرا و نگی خا ملگیری ور سرا نہ کو ما من کے شیطانی جوڑ کڑا ملگیری ور سرا و نگی ٹھیک شو نہ نہ بس کلام کتن کو ہدایت چکم دام پورا شہد ډیر معصوم اخکاری خدا ډیر ہوشیار عام کلا زکی سره ملګری جوړه کلا پټای بدل کی نو زکی غریب نن ډیر سخت گیر دا کنا زه هدای زکی مانګ امتحان کنا نه چولې دے کا هدای تو بل خبر راتو کا ان کیس کا تا تا چتا ایکٹنگ وال ملاو شی چانس کنا چیرا ڈراما دا او دا فلم دا ایکٹنگ شوق لره چتا مطلب چانس تا ملاو شو چانس ملاوی کی انشاءاللہ انکار بنا کوم انکار بنا کیا ہے نہ بکوم انشاءاللہ اس سبق کول غواڑی لکه کی ایکٹنگ کے بس کم کریکٹر تا خوخی چے گورا یو یہ مطلب لگی تو خوبا غونڈا ٹائپ رول کے بچا کم جگاڑے مگر نہ نہ زب کوشش کم چے ڈسپلن کی او ہیرو پشان ہیرو لکدا چکم دا تا سٹائل دا و ہیرو سنگ جوڑے دا تا خلا خوبی دا کو جگڑ مار غونے کستا بابو گورو بابو ٹیم سرا بابو دا تا گورو کم مطلب جس ہیرو جوڑے دل غواڑے نو سنا ہیرو جوڑے دل غواڑے ولن بدمار شو کم نشتا دا جوڑے دل غواڑے
دا فلم زمانہ دے خو لک مطلب اگے چما تب کہ موقع را کہ انشاءاللہ ہیرو کش پکم ایکٹنگ درزی صحیح لک تو کولا شی تا لگی چے موقع ملاوی کی محنت پیو کم انشاءاللہ ما دا پرگرام نہ دے مطلب تب عزت کے ان دیر زار انشاءاللہ دو منٹ من لگی ہاں مطلب کیمرے یارا خوف مفت نہیں اس سب انشاءاللہ اس سب خوف ڈائیلاگ بدی ادی زر زر ہر سب میں زر یادے کہ ہاں فرض کو زکی جنیدا تو الکی او زکی تا خو خشوی د ډیر زیات تو یونیورسيټي کې سبق وای او ته دا زکی چکم دا ورتوای چې یار زکی مجھے تم اچھی لگی ہو او زکی ډیر بدتمیز شاند جنیدا زین کی دا خبر ساته تو ته دا سنگ ورتوای چې یار میں تم سے پیار کرتا ہوں اور میں تم سے شادی کرنا چاہتا ہوں لکه اوس یو سین در کو مته کوله شدا نو زکی جنیدا مخامخ تا او بدتمیز شاند یونیورسيټي والا بدتمیز جنید سوچ چکا ته ورتوای چې آی لو یو نو شرپکم در کوله سی چپیټم در کوله سی ولې نه دا خو یارې خو پدې متو سنگ ورته چې یار زکی آی ریلی لو یو هو میم دا مطلب ایکټینګ هم خپل کلب نه کنا هغه ستا ولا لهجه یو عجیب اوس خو به زه وایم اني ټایم کتون کی بواس نه چې ما نه اوس ته سین در کوم جست یو منټ سوچ چکا چې دا جنیدا ته هیرو اے او تا دا خو خشوی دا انتهایی بدتمیز جنیدا مطلب یار زله کې شتا چې سما ته ونه وای متو سنگ ورته وای چې زکی نه زکیا زکیا زتا خو خوما نو بس رسک واخلو نو زکیا خو له چې یال وای کنه سنگ ورته سین کریټ کو کنه ته رسک ټینشن ما ته ما خلا ته ورته وای چې زکیا صحیح شو زکیا میں آپ سے بہت پیار کرتا ہوں بہت دور سے آیا ہوں تیرے لیے اور روز آتا ہوں اور میں آپ سے آپ کو بہت پسند کرتا ہوں آپ سے پیار بھی کرتا ہوں بہت زیادہ پیار کرتا ہوں تو زکی اور تو ہوا ہے کہ میں تمہارا منہ توڑ دوں گی تو تو ہوا ہے تمہیں کیا لگتا ہے ہدایت میں تم سے پیار کر سکتا ہوں یار تم لوگ ایکٹنگ کر رہے ہو مذاق بنا رہے ہو زکی تو یہ کیا مذاق بنا رہا ہے میں سے کیا کمی ہے نہیں تمہیں تو مجھے بہت زیادہ کمی لگتی ہے यार तुम लोग फारिग हो नहीं ये एक्टिंग नहीं है ये हंसना क्या होता है यार एक हंस रहा डायलॉग मजूर हंस रहा है सीन क्रिएट इस तरह होता है लगा सीन दस ही क्रिएट कीजिए भैया सीरियस करना यार तो कोई एक्टिंग नहीं वाला यार माँ को तो फील कर नहीं खुद माँ फील ना देगा ना देखो बस तो वही चीज मैं कर लूंगा जब तो उस सीन में देखे तू कल लाइव जिजा किया तुम्हारे रखवा खयाज तुमसे प्यार करता हूँ या शादी करना चाहता हूँ लगता सीरियस खान दामा सीन क्रिएट था और तुम भी जरा अच्छे जवाब देना हाँ मैं आपसे बहुत प्यार करता हूँ बहुत दूर से आया हूँ आपको बहुत पसंद करता हूँ दिल से पसंद करता हूँ मुझसे शादी कर लो और मुझसे शादी कर लो और ज़किया तो हाँ ये क्या तुम कह रहे हो ये जो मैं क्या मैं तो तुमसे शादी नहीं कर सकता क्यों ऐसे मेरे में क्या कमी है जो मेरे साथ शादी नहीं कर सकता लेकिन आप हदाय था हदा का सीन जब हदा का कम जमा डायलॉग देखा जब परिषद हम परिषद दादा तो होगा इल्ला नती तो दोरा सीन दर कर कुफर रहमान देवा लाइव शो के चलो ठीक है जजा क्या है मां तो आया जकिया मैं आपसे बहुत प्यार करता हूं आया भी बहुत दूर से हूं आपको बहुत दिल से पसंद करता हूं आप मेरे साथ शादी कर सकते हैं क्या मुझे पहले ये बताओ तुमने अपनी शक्ल देखी है तुम मुझसे प्यार करते हो मतलब तुम कहाँ से आए हो किस गांव से उठकर आए और मुझसे प्यार करते हो यूनिवर्सिटी की सबसे खूबसूरत लड़की मैं हूँ अपनी शक्ल दो क्या हो जाके नहीं तो मैं भी यूनिवर्सिटी का चैंपियन हूँ मेरे में से क्या कमी है जो आप मेरे साथ शादी नहीं कर सकते तुम्हें आयोडीन की कमी है नमक खाया करो ऐयो गाने के तुम ना को शुगर मिला हां शुगर बिकॉज़ असल से जकिया शर्मा वाले लोगों ने सीन देर जबरदस्त टोल टाइम दे रहा था वेस्ट पे टोल टाइम एनी हाउ सम मैसेज और कवाना वाले खपलो मलगरो ता कतन को ता चकम ता गोरी ता फैंस दी सम मैसेज और कवा जब खपलो मलगरो ता मतलब चकम जमा पे एज की दी यंग जनरेशन दे या कम वाले देन दी दे तो ज्यादा दगवर को मचे गोरे मंग चकम द स्टूडेंट दी मंग हमजूरी हम उमर दी दी चकम फिल वाले दा दगे के इस्तेमाल शी दादे चिदा मतलब डिप्रेशन शिकार नशी मतलब संग चिदा वाय मैं चिदा बॉक्सिंग कवल वाला मैं मखे तजा मैं इंटरनेशनल प्लेयर जुड़ेगा मैं और मैं तो वाले बल फील्ड के मैं एक्टिंग के वाचे नो जब वो डेयर मैं तो मुश्किल तो सामना की मतलब यो अलग थी पयो फील्ड के इस्तेमाल शी सुमरा टीचरान दी या सुमरा अलकान दी दादी पयो यो माशूम पयो फील्ड के इस्तेमाल की वालदेन दी दादे जमुन नवे नसल दे सर दा जुलम नशी की दले न दी की दा जुलम चे मतलब यो माशूम वाइज लो भाड़ा जुड़ेगा मैं क्रिकेट पाकिस्तान टीम प्लेयर जुड़ेगा मैं प्लेयर होता ही ना तब इसलिए बाद के एकेडमी संग के अल तबजवंत संग तेरे स्थल के बसक के खाना पीना ना आगे वाले इजाजत तोर की जे माशूम माइंड जुड़ सी जो लोभाड़ा जुड़ेगा मैं खप्लेयर जुड़ेगा मैं ना जुड़ी देश
سو مثلا هغه هر مشکلات سامنے کول شي څنګه چې ما مطلب کوم شي شي شوکی هغه دې پورا کول هغه دې پورا کی اوکے لکه سختی دې نه په کول وکاوشته به ډاکټر جوړ شته بدادا صرف یې بریک دو چې ما شي انټرست چې سشي کا ٹرسٹ اخلي هغه کې به ان شاء الله اوکے دا ډن ثانک یو سو مچ ہدایت پروگرام ته را تک پاره امید لرم چې تا ایکسپیرینس هم خوشوي پروگرام کې اور د زکی ایکسپیرینس هم ډیر خوشوي زکی په سر صرف وختان نشته ادرویس نور ټوله زکی ادا اني هاو ګرانو کتن کو زکی ول ریسیپی هم ډیش اوټ شوی تاسو ګورو ډیر مزدار غونډه نه چیزی پراټر ته جوړ کړی دا ګرانو کتن کو ک ژوند وو ک زندگی اجازه را کړنو سبب تاسو سره بیا ملاقات کی سهار به ما وختي وتا سره خدمت کی بیا حاضر کی جمع سبا پر ما ته هدایت تا زکی ته موږ هم پښتون پروټیک دی وخت را کو اجازه الله حافظ پاکستان زندہ باد